اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سجنو، بیلیو، مترو، کی حال چال ہے؟ میں تہاڈا دوست محمد علی خضر۔ تسی ویکھدے پئے او اپنا چینل پنجابی وسیب۔ اک نویں براڈ تے نویں گل بات لے کے میں تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ اللہ دے بابرکت نام توں آغاز کریے اج دی براڈ دا، جیہدے قبضہ قدرت تے تہاڈی میری جان ہے، جیہڑا پتھر وچ پئے کیڑے نوں رزق دیندا ہے، جیہڑا کدی وی کسے نوں بھکھا نہیں سون دیندا، 70 ماواں اتنا پیار کردا، ہمیشہ انسان دا بھلا چاہندا تے ہمیشہ انسان دے نال رہندا ہے۔ اچھا پیارے دوستو، سب توں پہلے تے مینوں تسی ایہہ گل دسنی کہ آواز کس طریقے دی آ رہی ہے۔ اگر آواز ٹھیک آ رہی ہے تو میں براڈ دا باقاعدہ آغاز جناب حمد باری تعالیٰ توں جناب کر دینا تے انشاءاللہ تعالیٰ گلاں باتاں ہوندیاں نیں ہمیشہ دی طرح رسماں دیاں، رواجاں دیاں، ڈٹھے ان ڈٹھے خواباں دیاں، کوئی پیار دیاں، کوئی پریتاں دیاں، کوئی ہڈ بیتیاں، کوئی جگ بیتیاں، کوئی تیریاں گلاں، کوئی میریاں گلاں۔ آواز دے بارے مینوں کنفرم کر دیو۔ جتنے کہ بعد میری براڈ تے حاجی صاحب تشریف فرما ہوئے نیں، آکھدے پئے نیں، "السلام علیکم، کیا حال چال ہے جی؟" حاجی صاحب، الحمدللہ اسی خیریت نال ہیں اور تہاڈی خیریت خداوند تعالیٰ کول نیک مطلوب ہے۔ آواز میں ہلکا سا شور آ رہا ہے۔ جی تسی مینوں آواز دے بارے ضرور آگاہ کر کے تے فیر جانا ہے، فیر کوئی ہور گل کرنی۔ آواز وچ شور آ رہا ہے۔ آواز دے وچ اگر شور ہٹ جاوے، اگر تہانوں لگے کہ آواز وچ شور ہٹ گیا تے تسی مینوں ضرور آگاہ کر دینا تاکہ گل بات نوں اگے لے کے جایا جاوے۔ اول حمد ثنا الہی جو مالک ہر ہر دا، اس دا نام چتارن والا کسے میدان نہ ہردا۔ آواز دے بارے مینوں آگاہ کر دینا۔ اس توں علاوہ اک اپنا چینل ہے خیال ٹی وی دے نام توں، اوہنوں جا کے ضرور وزٹ کر لینا۔ آواز دے بارے ضرور آگاہ کرنا پیارے دوستو، آواز کس طریقے دی آ رہی ہے۔ اگر آواز تہانوں لگے کہ صحیح آ رہی ہے تو جناب مینوں آگاہ کرنا تاکہ میں، آواز میں ہلکا سا شور آ رہا ہے۔ ہن تسی دسو، شور دے بارے مینوں دسو کہ شور ہٹ گیا یا آواز وچ شور آ، تسی مینوں ضرور آواز دے بارے آگاہ کر دینا۔ تہاڈا بے پناہ شکریہ۔ آواز گھٹ آ رہی ہے یا زیادہ آ رہی ہے؟ جتنے کہ آپ براڈ تے آ رہے، براڈ لائک کر دیو۔ اس توں علاوہ اک اپنا چینل خیال ٹی وی دے نام توں، اوہنوں جا کے ضرور وزٹ کر لینا۔ اور ایہہ پروگرام روزانہ پاکستانی ٹائم دے مطابق جناب 8:30 وجے صبح، صبح 8:30 وجے میں لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو جانا واں۔ جناب گیلانی ڈویلپر، ویلکم ہو گیا تہاڈا۔ ابھی بھی آواز میں شور ہے، پھر 1 منٹ رکو۔ ہن تسی دس دینا کہ اجے وی شور ہے۔ ایہہ ہن مینوں دس دینا، آواز دے بارے مینوں ضرور آگاہ کرو تاکہ گل بات نوں اگے لے کے جایا جاوے۔ آواز وچ شور ہے یا ہٹ چکا ہے؟ آواز وچ کیوں شور ہے، سمجھ نہیں آ رہی۔ آواز دے بارے ضرور آگاہ کر دینا پیارے دوستو۔ اللہ پاک تہاڈے ایمان دا بھلا کرے، تہاڈی جان دا بھلا کرے۔ جتنے کہ احباب مینوں ویکھدے پئے ہو، مینوں سندے پئے ہو، امید ہے کہ تسی سارے خیریت نال ہوسو اور تندرست ہوسو، خوش باش ہوسو، اپنے خوبصورت انداز نال اپنی زندگی بسر کر۔ اب آواز بالکل ٹھیک آ رہی ہے جی، بے حد شکریہ تہاڈا، بے حد شکریہ جیہڑا حاجی صاحب تسی مینوں اپڈیٹ کر رہے ہو۔ اللہ پاک تہاڈے ایمان تے جان دا بھلا کرے۔ وجاہت علی جناب ساڈے نال آئے نیں۔ وجاہت علی صاحب، تہاڈا بے پناہ شکریہ، تسی ساڈی براڈ تے آئے، بڑا چنگا لگا۔ اللہ پاک تہانوں سلامت رکھے، دن دو گنا رات چار گنا۔ وجاہت علی صاحب کیہڑی جگہ توں نیں ساڈے نال؟ جناب ضرور دسنا، اپنی ایہہ جناب لوکیشن ساڈے نال شیئر کرنا، تسی کیہڑی جگہ توں ہو، کیونکہ ہر بندہ اپنے علاقے دا نمائندہ ہوندا وے اور تسی کیہڑے علاقے دی نمائندگی کر رہے ہو، ضرور سانوں جناب دس دینا۔ اول حمد ثنا الہی جو مالک ہر ہر دا، اس دا نام چتارن والا کسے میدان نہ ہردا۔ اج دا اپنا ٹاپک ہے کہ لالچی انسان تے جناب لالچی انسان دی کی نشانی ہے، اور اس توں علاوہ جتھے آکھدے نیں نا لالچی ہوون نا، جتھے ٹھگ ہوون اوتھے لالچی، جتھے لالچی ہووے اوتھے ٹھگ بھکھا نہیں مردا۔ ایہہ ساڈا اج the topic ہے۔ میں اک کہانی تہانوں سنا کے باقاعدہ اپنی آغاز کر دینا جناب گفتگو دا۔ اک بندے نے نا اک بلی نوں ہیریاں تے موتیاں دی جڑی ہوئی پیالی اتے بدھا ہویا۔ دو بندے لنگھے، انہاں نے آپس وچ گفتگو کیتی کہ ایہہ بندہ بڑا بے وقوف ہے، جیہڑا ہیریاں تے موتیاں دی جڑی ہوئی پیالی دے اتے بلی بنھ کے بیٹھا ہے۔ ایہہ مینوں لگدا ہے کہ ایہہ بے وقوف بندہ ہے۔ انہاں آکھیا، ایہدے کولوں نا کسے طریقے دے نال ایہہ جیہڑی بلی، اپنا پیالہ ہے نا، ایہہ ایہدے کول ہتھیا لینا چاہیدا ہے، کیونکہ ایہہ بے وقوف آدمی ہے۔ اوہ اوہدے کول آئے، اوہنوں آ کے آکھن لگے، بھائی، ہیریاں تے موتیاں دی جڑی ہوئی پیالی دے اتے تسی بلی بنھ کے بیٹھے ہو۔ اوہ اوہنوں آ کے گل کرن لگے، انہاں نے ہیرے موتی نہ دسے، انہاں نے آپس وچ مشورہ کر لیا کہ اگر آپاں انہاں نوں پیالی دے بارے دساں گے تے انہاں نے ایہہ پیالی نہیں دینی۔ آپاں انہاں نوں کہنا ہے کہ سانوں بلی دے دے، بعد وچ کہواں گے کہ پیالی وی دے دے، توں کی کرنی سی، چلو ایہدا ددھ پیوائی رکھاں گے۔ اوہنے اسے طریقے کیتا، اوہنے ایہہ آکھیا کہ بھائی، کیویں بلیاں بنھ کے بیٹھا ہے؟ اوہنے آکھیا، جی میں بلیاں ویچنا ہونا۔ آکھیا، جی کتنے دی بلی ہے؟ اوہنے آکھیا، جی بلی 1000 روپے دی، فرض کر لو۔ اوہنے جناب 1000 دی بلی لئی، جدوں جاون لگا اوہنے آکھیا، ہن پیالہ وی دے چھڈ، توں کی کرنا ہے؟ چلو اسی ایہدے ددھ پیوایا کراں گے۔ اس بندے نے پتہ کی جواب دتا؟ اس بندے آکھیا، میں ایڈا بے وقوف نہیں ہاں، ایہہ پیالہ وکھا کے تے پنج بلیاں اگے ویچیاں نیں۔ جناب، جتھے لالچی ہوندے نیں، اوتھے ٹھگ بالکل وی بھکھا نہیں مردا۔ اور لالچی اتنے مٹھے ہو جاندے نیں اپنے لالچ دی غرض نال کہ جناب، اوہ اگلے دی نوکری، اگلے دی غلامی کرن واسطے تیار ہو جاندے نیں۔ لالچی انسان دی اک ایہہ وی نشانی۔ باقی لالچ جیہڑا ہے نا جی، ایہہ لالچ بری بلا ہے۔ ایہہ تسی اک بڑی کہانی سنی ہونی، تہاڈی کتاباں وچ وی ہونی اور تسی سنی ہوئی وی ہونی کہ کتا اک نا بوٹی لے کے جا رہیا، جدوں دریا دے کنارے توں یا نہر دے کنارے توں لنگھن لگا تاں اوہنے وچ نظر ماری تاں اوہنوں وچ آپدا عکس نظر آیا۔ اوہنے ہن لالچ کیتا کہ ایہدے کولوں ایہہ کھوہ لینی چاہیدی۔ اوہ جناب جدوں کھوہن واسطے اوہنے منہ کھولیا تے اوہ اگلی بوٹی وی وچ سٹ کے بہہ گیا۔ اس طریقے دے نال جیہڑا لالچ ہوندا ہے جناب، لالچ صحیح نہیں ہوندا اور لالچی انسان کولوں اللہ پاک تہانوں وی بچاوے۔ تسی وی کدی کسے نال لالچ نہ کرنا، اگر تسی لالچ کرو گے تے جناب الٹا پے جائے گا۔ بہرحال میرے کول شاعری وی ہے، میرے کول شاعری وی ہے کافی ساری جناب، تسی سنو گے تے انشاءاللہ تعالیٰ تسی لطف اندوز ہووو گے۔ میں باہر دراصل بیٹھا وچ بازار دے، اپنے گھر توں بالکل باہر، تہانوں پچھے اندھیرا نظر آ رہیا ہونا۔ آواز تہانوں اللہ کرے صحیح آندی رہوے۔ میری پیاری بہن محترمہ صغریٰ بتول صاحبہ عرب دی سرزمین دے نال جنہاں دا تعلق ہے، تشریف فرما ہوئیاں نیں۔ آکھدیاں پئیاں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بھائی کیسے ہیں آپ، خیریت سے ہیں؟ اللہ پاک آپ کو سلامت رکھے۔ جی میری پیاری بہن، الحمدللہ میں خیریت نال ہاں، تہاڈی خیریت خداوند تعالیٰ کول نیک مطلوب ہے۔ اللہ کریم تہانوں تے تہاڈے پورے خاندان نوں اپنی حفاظت وچ رکھے، تہاڈے بچیاں نوں اپنی حفاظت وچ رکھے، تہاڈے جیہڑے دنیا فانی توں چلے گئے نیں، اللہ کریم انہاں نوں جوار رحمت وچ جگہ عطا کرے۔ محرم الحرام دا مہینہ ہے اور پیارے دوستو، اک گل میں مزید وی کردا جاواں، اعتبار کرن توں پہلے اچھی طریقے دے نال، اسی برتن لینا ہووے نا، کچا برتن لینا ہووے، کچا بھانڈا لینا ہووے تے اوہنوں کھڑکا وجا لینے آں بڑی واری، وی پولا ہی نہ نکل آوے، کوئی ٹٹا ہویا وی نہ ہووے۔ جدوں تسی کسے انسان تے اعتبار کرن لگدے ہو، اوہنوں وی وجا کھڑکا لیا کرو، غصے دی حالت وچ اوہنوں ویکھیا کرو۔ اگر غصے دی حالت وچ وی اوہ تہاڈی سیلف رسپیکٹ نوں مجروح نہیں کردا تے فیر اوہ قیمتی بندہ ہے، فیر اوہدے نال کدی وی خراب کرن دی کوشش نہیں کرنی۔ تے تسی سناؤ، تہاڈی طبیعت صحت کیویں ہے؟ میں کچھ لوگاں دا انتظار وی ہے، جیہدے وچ بھائی محمد ثقلین سیالکوٹی صاحب نیں، شوکت بھٹی نیں اور دیگر باقی لوگاں دا وی انتظار ہے۔ تشریف لے کے آ جاندے نیں، فیر گلاں باتاں ہونیاں نیں رسماں دیاں، رواجاں دیاں، ڈٹھے ان ڈٹھے خواباں دیاں، کوئی پیار دیاں، کوئی پریتاں دیاں، کوئی ہڈ بیتیاں، کوئی جگ بیتیاں، کوئی تیریاں گلاں، کوئی میریاں گلاں۔ اور گل دا جیہڑا ہوندا ہے نا جی، منہ چوں نکلی ہوئی گل، جسم چوں نکلیا ہویا روح اور تے کمان چوں نکلیا ہویا تیر، ایہہ کدی واپس نہیں آندے۔ جدوں وی تسی کوئی گفتگو کردے ہو، سوچ سمجھ کے اوہنوں گفتگو نوں کرو۔ اور اگلا بندہ تہاڈی اگر غلط گل چ وی ہاں نال ہاں ملا رہیا ہے، تو سمجھ لو کہ اوہنوں کوئی نہ کوئی لالچ ضرور ہے، جیہڑا کہ تہاڈی اوہ اتنی خوشامد کر رہیا ہے۔ اور لالچی بندے دا جیہڑا انجام ہے، اوہ بہت برا ہوندا ہے، کیونکہ اوہنوں، لالچی بندے نوں، ٹھگ اوہدے تے حاوی آ جاندا ہے اور ٹھگ اوہنوں ٹھگ کے لے جاندا ہے۔ اس واسطے جناب، اپنے ارد گرد، اپنے رشتہ داراں وچ، اپنے سجناں وچ، اپنے دعا سلام لون والیاں دے وچ تسی ضرور تلاش کردے رہیا کرو کہ آیا کہ اگلا بندہ لالچی تاں نہیں ہے۔ اگر تسی لالچی ہو گے تو تسی ٹھگے جاؤ گے، اگلا بندہ لالچی ہویا تو پھر اوہدے واسطے مصیبت بنے گی۔ بھائی، میں نے آپ کو ایک وائس سینڈ کیا ہے، وہ سن لے، سن کے آپ نے، میری سسٹر نے خواب دیکھا ہے، اس کی تعبیر بتانے۔ بالکل جی، میں اوہ وائس سن کے تہانوں اوہدی تعبیر جیہڑی ہے اوہ سینڈ کر دیاں گا۔ میری پیاری بہن محترمہ صغریٰ بتول صاحبہ، جیہڑے خواب ہوندے نیں، خواب وی سچے خواب، برے خواب اور کچھ خواب ایسے ہوندے نیں جیہڑے کھان پین دی وجہ توں آ جاندے نیں۔ کچھ خواب ایسے ہوندے نیں جیہڑے خواب بعد وچ آندے نیں، لیکن اوہدی تعبیر پہلے ہو چکی ہوندی۔ کچھ خواب ایسے وی ہوندے نیں جیہڑے کھان پین دی وجہ توں آ جاندے نیں۔ معدے دے وچ گیس دا بننا اور اس گیس دا دماغ تک پہنچنا اور اس طریقے دے وی کچھ خواب ہوندے نیں اور کوئی خواب سچے وی ہوندے نیں۔ تے جیہڑے خواب نیں، اللہ کرے، اسی خواب وچ ہی ہاں۔ سانوں ادوں اکھ ساڈی کھلنی ہے جدوں آخری وقت آ گیا اور ملک الموت ساڈے سر تے آ گیا، ادوں اسی خواب توں بیدار ہونا ہے۔ ایہہ دنیا اک خواب ہے اور حقیقت ادوں ہی آنی ہے جدوں اسی جناب اس دنیا توں سدھار گئے۔ اس واسطے جناب اپنے معاملات صحیح رکھو۔ روزی روٹی ایہہ اللہ پاک دے معاملات نیں۔ اللہ نے تہانوں رزق وی دینا ہے، روزی دینی ہے، روٹی دینی ہے اور تہاڈے سارے معاملات اللہ نے بہتر کرنے نیں۔ کسے دا حق کھادیاں کدی وی کوئی بندہ کامیاب نہیں ہویا۔ تے باقی لالچ اگر کرنا ہے تو خدا تعالیٰ دے کولوں تسی منگو۔ دنیا دا جتنا مرضی امیر ترین بندہ ہووے، اک واری منگو گے، دو واری منگو گے، چار واری، اس توں بعد اوہنے غصہ کرنا ہے۔ لیکن واحد میرا رب اکبر ہے، جیہڑا نہ منگن تے غصہ کردا ہے کہ میرا بندہ میرے کول منگ کیوں نہیں رہیا، میرے بندے نے میرے کول سوال کیوں نہیں کیتا۔ اگر سوال کرنا اے یا کجھ منگنا اے تے اوہ اللہ تبارک و تعالیٰ کولوں منگو۔ اللہ پاک تہاڈیاں مشکلاں آسان فرماوے، تہانوں دن دو گنا تے رات چار گنا ترقی دیوے۔ اہل بیت دی شان وچ دو چار شعر وی میں پیش کراں گا، ان شاء اللہ تعالیٰ تسی محظوظ ہووو گے سن کے۔ اور اس توں علاوہ ساڈے کول باقی دنیا داری تے وی کوئی شاعری ہے۔ میں چاہنا کہ میں باقاعدہ طور تے حمد باری تعالیٰ، نعت رسول مقبول، اہل بیت دی شان وچ، اور اس توں بعد دنیا دارا، کیونکہ دین تے دنیا پور چکی دے، چکر اس دے گول، مرشد کلی چکی والی تے رہو کلی دے کول۔ تسی مینوں کافی سالاں توں ویکھ رہے ہو اس تے، ہن اینوں کافی سالاں ہی آپاں آکھ سکنے آں، کیونکہ 1.5 سال توں زیادہ عرصہ ہو گیا مینوں لائیو ہوندے پئے نوں۔ اس توں علاوہ اک اپنا چینل ہے خیال ٹی وی دے نام توں، نہ اوہدے تے کوئی ویوز آیا اور نہ ہی ایہہ کوئی گرو کر سکیا۔ بابا جی غلام علی آئے نیں جناب، جی آیاں نوں، ویلکم ہو گیا غلام علی صاحب۔ تسی ساڈی براڈ تے آ کے ساڈا جناب مان ودھایا، اللہ پاک سلامت رکھے اور اہل بیت دا صدقہ اللہ کریم تہاڈے ساریاں دکھ درد تکلیفاں تہاڈے کول اللہ کریم دور رکھے۔ غلام علی صاحب ویلکم ہو گیا، تہاڈا محرم الحرام چل رہیا ہے اور ایہدے وچ جناب پہلے وی محرم الحرام توں بعد دے وچ وی لوگاں دے جیہڑے معاملات نیں، لوگاں دے نال درست رکھنا، ایہہ حسینیت ہون دی جناب نشانی ہے۔ اللہ کریم تہانوں ہمیشہ سلامت رکھے۔ اہل بیت تے اک دو شعر سماعت کرو، اس توں بعد اسی براڈ نوں اگے لے کے چلنے آں۔ باقی گلاں باتاں ساڈیاں ہونیاں نیں۔ مینوں اج اک فرمائش وی آئی ہے پہیلیاں دے حوالے دے نال کہ تسی پہیلیاں وی بجھوائیاں کرو۔ اس طریقے آئی کیو لیول we check ہوندا ہے دوسریاں لوگاں دا، سنن والیاں دا، بھئی اوہ آئی کیو لیول اوہناں دا اس طرح سٹرانگ ہوندا ہے تے پتہ چلدا رہندا ہے۔ لیکن اسی پہلے سیگمنٹ شروع کیتا سی پہیلیاں دا، جدوں خیر خواہ دے نتائج برآمد نہ ہوئے تے فیر اسی بدل لیا، فیر اسی اینوں شاعری تے لے کے آ گئے۔ تہانوں کی لگدا، شاعری چ کجھ نہ کجھ تہانوں سکھن نوں مل رہیا یا نہیں مل رہیا؟ آواز ٹھیک آ رہی ہے نا بھائی؟ آواز تہانوں آ رہی ہے؟ اگر آواز آ رہی تو میسج وی کرو۔ تے جناب اللہ کریم تہاڈے ایمان دا بھلا کرے، تہاڈی جان دا بھلا کرے اور اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے۔ غلام علی صاحب، بے حد شکریہ تہاڈا، تسی ساڈے چلو کسے نہ کسے طریقے براڈ تے آئے، تہاڈی زیارت ہوئی، بڑا چنگا لگا۔ اللہ کریم تہانوں خوش باش رکھے۔ دو چار شعر سماعت کرو تے اس توں بعد ان شاء اللہ تعالیٰ معاملات نوں اگے اسی اپنی گل بات لے کے جاواں گے۔ تے تسی اج بہت زیادہ لطف اندوز ہو۔ نبی دی یاد سینے پال سوہنا، مدینے دے نظارے بھال سوہنا۔ نبی جانے تے جانن ایہہ ہواواں، توں اوہدے ناں دے دیوے بال سوہنا۔ آواز میں ہلکا سا شور ہے، ایہہ ہلکا شور ہن میں کدوں ہٹاواں جی؟ میں نال پکھا لایا ہویا ہے، ہو سکدا ہے پکھے دا کوئی شور ہووے ہلکا ہلکا۔ تے اگر شور تہانوں زیادہ لگ رہیا شور، تے میں فیر کوئی ہور دا علاج کرن دی کوشش کردا۔ اس آواز نے مینوں نا دو مائیک لاون تے مجبور کیتا۔ میرے کول پہلے وی اک مائیک آ، اوہ میں آواز دی وجہ توں فیر اوہ مائیک بدل کے ایہہ دوسرا مائیک لیاندا۔ اگر اس مائیک دا وی اوہی حال ہے۔ جی بھائی، ہمیں آواز ٹھیک آ رہی ہے۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، بے حد شکریہ۔ نبی دی یاد سینے پال سوہنا، مدینے دے نظارے بھال سوہنا۔ نبی جانے تے جانن ایہہ ہواواں، توں اوہدے ناں دے دیوے بال سوہنا۔ کدی وی پیر میرا تھبکیا نہیں، میرا ہادی اے میرے نال سوہنا۔ اور تیرے بالاں نوں خود پالن گے آقا، توں اوہدی یاد سینے پال سوہنا۔ توں اوہدی یاد سینے پال سوہنا۔ گداگر نیں ولی ابدال اوہدے، میرا آقا بڑا لجپال سوہنا۔ میرا آقا بڑا لجپال سوہنا۔ اور وسیلہ کر نبی نوں کر دعاواں، خدا دیوے گا ہر غم ٹال سوہنا۔ ملے گی اوس در توں دستگیری، نبی نوں سب سناویں حال سوہنا۔ زمانے بھر دے محسن سوہنیا توں، میرے لجپال دا اک وال سوہنا۔ میرے لجپال دا اک وال سوہنا۔ جے ہے خدا دی خدائی، حسین زندہ ہے۔ جے ہے خدا دی خدائی، حسین زندہ ہے۔ جہان دیندا ہے گواہی، حسین زندہ ہے۔ اور اذان ہن وی جے آندی ہے روز مسجد وچ، تے فیر ایہہ من میرے بھائی، حسین زندہ ہے۔ اذان ہن وی جے آندی ہے روز مسجد وچ، تے فیر ایہہ من میرے بھائی، حسین زندہ ہے۔ کوئی وی فوج سالار باجھ نہیں ہوندی، اسی آں اوہدے سپاہی، حسین زندہ ہے۔ اور لکھاں یزید وی محسن مٹا نہیں سکدے، رہیا جے اک وی حسینی، حسین زندہ ہے۔ جناب، اسی نعت وی پڑھ چکے ہاں اور اہل بیت دی شان وچ وی اسی کچھ نہ کچھ پیش کیتا، تسی محظوظ ہوئے ہووو گے۔ اج گل بات ہو رہی لالچی انسان دے حوالے دے نال۔ جیہڑا لالچی انسان دا مال ہے نا جی، ایہہ دھوکے باز کھا جاندا وے۔ اور جیہڑا بخیل بندہ ہے، بخیل انسان ہے، اوہ جیہڑی روزی روٹی کمیندا، اوہ اپنے واسطے نہیں کمیندا، لوگاں واسطے کما رہیا ہوندا ہے، لوگاں واسطے۔ کیونکہ بخیل جیہڑا ہے، جیہڑا لالچی ہے، اوہنے اپنا، جیہڑا کنجوس ہے تے بخیل ہے تے لالچی ہے، ایہدے وچ تن کیٹاگریاں آ جاندیاں۔ لالچی بخیل وی ہوئے گا، لالچی کنجوس وی ہوئے گا، مطلب کنجوس تے بخیل اکو ہی گل ہے۔ لالچی ضرور ہوئے گا۔ اوہ تسی کدی نا اج وی یا کل دیکھ لینا، کاں نوں کوئی روٹی پا دینا، جیہڑا کاں، کیونکہ کاں دے وچ اک لالچ ہے، تے اس روٹی نوں لجا کے نا پور کے آ جائے گا۔ کسے وی زمین دے وچ ایہنے پور دینی روٹی، اور جدوں روٹی پور دینی ہے تے بعد وچ روٹی دا ٹکڑا لجانا ہے تے اگلے دا اوہنوں چیتا بھل چکا ہونا کہ میں کتھے پوری ہے۔ لالچی دا ایہہ حال ہوندا، جدوں لالچ کر کے اوتھوں جیہڑا مال لیاوندا وے، اوہدا ضائع ہو جاندا ہے، کیونکہ ایہہ مال نوں پتہ ہوندا ہے کہ جس طریقے نال مال تسی کما رہے ہو، اوہنے اسے طریقے نال ہی خرچ ہونا ہوندا ہے۔ مال نوں پتہ ہوندا ہے، ٹکانے دا پتہ ہوندا ہے، اسی کیہڑی جگہ تے میں جانا ہے۔ باقی لالچ جیہڑا ہے، لالچ بری بلا ہے۔ اللہ پاک لالچی نوں بچاوے، لالچ توں بچاوے سانوں۔ اور لالچی جنہاں نے وی لالچ کیتے نیں، آخرکار اوہناں نوں، لیکن دنیا سمجھدی نہیں ہے۔ ایہہ ویکھو نا جی، ایک لومڑی تھی اور وہ گزر رہی تھی راستے میں، اسے انگوروں کا گچھا نظر آیا۔ لومڑی نے دو تین چھلانگیں لگائیں، اس کو انگور ہاتھ نہ آئے تو وہ یہ کہہ کر چلی گئی کہ انگور کھٹے ہیں۔ ہن لومڑی انگور کھا وی لیندی تے اوہنے کوئی غزل پڑھنی ہے جیہڑا اوہدا گلا خراب ہو جانا؟ صرف لوگاں نوں سمجھاون واسطے۔ پیاسا کوا جنگل میں ادھر ادھر گھوم رہا تھا، اس کو پیاس لگی، پانی نہ ملے، ایک مٹکا نظر آیا، اس میں کنکریاں کوئی ڈالی، پانی اوپر آیا، پانی پی کے اڈ گیا۔ لو جی، ایہہ پیاسا کوا تے لومبڑی، ایہہ سانوں سمجھاون والیاں گلاں نیں، سمجھاون واسطے دسیا گیا۔ ہور لومبڑی جیہڑی ہے، اوہ انگور کھا وی لیندی تے کی خیال ہے، اوہنے کوئی غزل پڑھنی ہے یا پیاسا کوا، پیاسا کوا اجے وی پیاسا ہی رہیا۔ ایہہ صرف اور صرف لوگاں نوں سمجھاون واسطے گلاں نیں۔ اگر انہاں گلاں دے وچوں، انہاں کہانیاں وچوں کوئی سانوں سبق حاصل ہو سکدا ہے تے کی خیال ہے، انسان دی پوری زندگی اک کہانی ہے۔ انسان کول، اک انسان ٹھڈا آ جاوے نا، تے اوہ 100 نوں بچا سکدا ہے جے کوئی اوہدے آکھے لگے تاں، لیکن آکھے نہیں لگدے، ٹھڈا کھا کے ہی واپس آؤندے نیں۔ اپنے بچیاں نوں لالچی نہ بناؤ، خود نوں لالچ توں جناب پاکیزہ رکھو۔ روزی روٹی اللہ کریم نے دینی۔ بالکل سچی گل ہے جی۔ بے حد شکریہ حاجی صاحب، تسی ساڈی گل دی تصدیق کر رہے ہو۔ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے اور تہانوں حج بیت اللہ دی زیارت نصیب فرماوے۔ لالچی انسان دا جناب، باقی میں ڈبل مائنڈڈ ہاں۔ مینوں نا براڈ توں پہلے ہی آکھ دتا گیا کہ ایہہ جیہڑی پہیلیاں نیں، دوستاں نے کچھ نے مینوں میسج کیتے ہوئے آ کہ پہیلیاں جیہڑیاں نیں، اوہ جدوں تسی براڈ کرو، تے انشاءاللہ تعالیٰ میں بہت جلد ایہہ پہیلیاں والا سیگمنٹ جیہڑا ہے، اوہ وی اسی شروع کردے ہاں۔ کی حال ہے بھائی جی؟ جناب سنی بھگت جی چڑھدے پنجاب توں آئے نیں۔ ودھیا جناب سنی بھگت جی میرے پیارے ویر آئے نیں۔ جناب مائیک صحیح کرو۔ مائیک میں صحیح کس طریقے کراں، مینوں سمجھا دیو۔ مائیک میں صحیح کر لینا۔ ایہہ مائیک میرا لگا ہویا۔ آواز اگر مائیک دی تہانوں صحیح آوے تے مینوں تسی دس دینا، اور تسی جتھے کہو گے میں مائیک اوتھے کر لینا۔ مائیک دا کوئی شور آ رہیا ہے کہ مائیک وچ کوئی آواز نہیں ٹھیک آ رہی، کس طریقے ہو رہیا، مینوں ایہہ سمجھا دیو تاکہ میں مائیک نوں اس جگہ تے ایڈجسٹ کر لواں۔ کی آکھدے ہو، مینوں ضرور دسو، آگاہ کرو مینوں۔ نہیں آ رہی آواز صحیح۔ جی، تہانوں لگے کہ آواز صحیح ہو گئی تے تسی مینوں ضرور دس دینا۔ میں کافی کچھ، ہائے پی رہی ہے، ہائی پی رہی ہے۔ آواز اگر صحیح آوے تے جناب مینوں ضرور دس دینا تے میں، آواز بالکل درست ہے۔ ہوا دی آواز آ رہی ہے، ہوا دی آواز آ رہی۔ اوہ میں صحیح کر لینا وا، ہوا دی آواز دا کوئی مسئلہ نہیں، کیونکہ میرے نزدیک نا پنکھا چل رہیا ہے، اس واسطے شاید ہوا دی تہانوں آواز آ رہی ہے۔ پنکھا میرے چل رہیا، میں پنکھا بند کر دینا، فیر ہوا دی آواز آنی بند ہو جائے گی، کیونکہ اک تے گھنٹہ تے بندہ پکھے توں بغیر وی بہہ سکدا۔ میں باہر بازار وچ وی بیٹھا ہاں اسے واسطے۔ جی تہانوں لگے کہ آواز ٹھیک ہو گئی تے جناب مینوں ضرور دس دینا۔ میں پکھا تاں بالکل بند کر دتا وے، ہن تاں پکھے دا اوہ سین ہی نہیں۔ حالانکہ میں بازار چ بیٹھا، تسی مگر اندھیرا ویکھ رہے ہووو گے۔ میں بازار چ آ کے بیٹھ گیا بھئی مینوں ہوا وی لگے، کیونکہ گرمی دا موسم ہے تے اندر بیٹھا نہیں جاندا۔ ایہہ پکھا بند کر دے۔ جناب، ہن دسیا جے ہوا آ رہی ہے کہ کوئی نہیں آ رہی ہوا؟ ہوا دے بارے مینوں ضرور تسی دس دینا۔ اللہ کریم تہاڈے ایمان دا بھلا کرے اور تسی سدا سلامت رہو۔ آواز دے بارے مینوں بالکل ضرور دس دینا۔ اچھا جناب، امام حسین دی بارگاہ چ اسی پیش کر لیا۔ جناب، تشریف فرما ہوئے نیں ڈاکٹر رانا شفیق احمد صاحب، فیصل آباد انہاں دا تعلق ہے، بڑے اچھے انسان نیں۔ آکھدے پئے نیں، یا علی مدد، پیر مولا علی مدد۔ جی آیاں نوں، خوش آمدید، ویلکم ہو گیا جناب تہاڈا۔ تسی ساڈی براڈ تے، بڑا چنگا لگا، تسی ساڈا مان ودھایا۔ اللہ کریم تہانوں ہمیشہ سلامت رکھے، دن دو گنا تے رات چار گنا ترقی دیوے تے کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ اور دھیرج دے دلگیراں نوں، کی کرنا اے جاگیراں نوں، مونجھ پواں تے نت ویکھاں ڈھول دیاں تصویراں نوں۔ حاکماں بچے بھکھے نیں، حاکماں بچے بھکھے نیں، اگ لاواں تقریراں نوں۔ حاکماں بچے بھکھے نیں، اگ لاواں تقریراں نوں۔ ہن میں سفنے ویچاں گا، ویکھ لیا تعبیراں نوں۔ ہن میں سفنے ویچاں گا، ویکھ لیا تعبیراں نوں۔ کیویں چپ کراؤ گے، بول پئیاں زنجیراں نوں۔ اچھا جناب، براڈ لائک کر دینا، جتنے کہ احباب براڈ تے آ رہے ہو، لائک کر دینا۔ اس توں علاوہ اک اپنا چینل خیال ٹی وی دے نام توں جا کے ضرور وزٹ کر لینا، اس تے انفارمیٹو ویڈیو ہوندیاں نیں اور اردو سپیکنگ چینل ہے تے ضرور وزٹ کرو۔ اس تے مینوں اپنا ویوز دا بڑا مسئلہ بنیا، تہاڈے تعاون دی بڑی ضرورت ہے جناب۔ کیویں چپ کراؤ گے، بول پئیاں زنجیراں نوں، اور چھٹی ڈکی ہو گئی ہے صاحباں بنھ کے تیراں نوں۔ چھٹی ڈکی ہو گئی ہے صاحباں بنھ کے تیراں نوں۔ کھوہ دے وچ ہی سٹ دیو، منتاں کرنا ویراں نوں۔ کھوہ دے وچ ہی سٹ دیو، منتاں کرنا ویراں نوں۔ اور کوڑ دلاسے دیندے ہو، بے کس بے تفسیراں نوں۔ محسن ویکھ کے ہسدا اے میرے تن دیاں لیراں نوں۔ محسن ویکھ کے ہسدا اے میرے تن دیاں لیراں نوں۔ جناب رانا صاحب، بہت شکریہ، تسی ساڈی براڈ تے آئے، سانوں اپنے قیمتی ٹائم نال نوازیا۔ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے، دن دو گنا رات چار۔ گیلانی ڈویلپر، welcome تہاڈا جناب، بہت شکریہ تہاڈا، تسی ساڈی براڈ تے آئے، بڑا چنگا لگا۔ اللہ پاک سلامت رکھے، دن دو گنا رات چار گنا ترقی دیوے اور کدی کوئی غم دا سایہ۔ رب اتے بھرواسے رکھے، سجن آسے پاسے رکھے، اکھاں وچ سمندر رکھیا، بلھاں اتے ہاسے رکھے۔ اکھاں وچ سمندر رکھیا، بلھاں اتے ہاسے رکھے۔ اور اوندا بھرم بناونا سی نا، اوندا بھرم بناونا سی نا، کاسے وی اک واسے رکھے۔ رکھے نال زمانے سانگا، پر سانوں اک پاسے رکھے۔ اوندے تے اعتبار کی کیتا، پانی وچ پتاسے رکھے۔ اس میری تصویر بنائی، اکھاں دی تھاں کاسے رکھے۔ لوکاں کان محبتاں محسن، میرے کان دلاسے رکھے۔ لوکاں کان محبتاں، میں تینوں کہیا سی کہ گلاں وت رسماں دیاں، رواجاں دیاں، ڈٹھے ان ڈٹھے خواباں دیاں، کوئی پیار دیاں، کوئی پریتاں دیاں، کوئی ہڈ بیتیاں، کوئی جگ بیتیاں، اس طریقے دی اسی گلاں کرنیاں نیں۔ نال اسی شاعری جناب، کوئی دنیا داری تے جناب گل بات کرنی۔ اور تہانوں امید ہے کہ چنگی لگ رہی ہوئے گی براڈ۔ روزانہ پاکستانی ٹائم دے مطابق 8:30 وجے دن نوں وی میں براڈ لے کے آؤنا ہوناں، ضرور تشریف لے آیا کرو۔ ہتھاں اتے چا کے کاسے، ہسدے پئے آں پھٹڑ ہاسے۔ عشقا توں ایں بے اعتبارا، فیر وی تیرے تے بھرواسے۔ مینوں ایتھے اک ضعیف جیہی آ گئی جناب، زیادہ۔ کی آکھدے پئے او؟ زیادہ تھا حسین ہے، حسین تھا حسین ہے۔ بالکل جناب، اسے طریقے جنہاں نے وی اللہ کریم اور اللہ دے حبیب اور دین اسلام واسطے قربانیاں دتیاں نیں، اوہ سدا سلامت نیں۔ میں تہانوں پہلے وی دس چکا، ایہہ براڈ the format ہور ہے۔ اج the broad ساڈی ہے لالچی انسان تے، کہ لالچی انسان کی ہوندا ہے اور لالچی انسان کیہدے کول مار کھاندا ہے۔ لالچی انسان ہمیشہ دھوکے باز کولوں لٹیا جاندا ہے۔ اس تے ساڈا اج آہ ٹاپک آ ساڈا، اور اسی انشاءاللہ تعالیٰ اہل بیت دے واسطے اک محفل منعقد کر رہے ہاں، جیہدے وچ میں گل کیتی دو چار جیہڑے اپنے ثنا خوان نیں جنہاں امام حسین علیہ السلام دی بارگاہ چ آ کے نذرانہ عقیدت پیش کرنا، اوہدے واسطے اسی تیار کر رہے ہاں اک پروگرام انشاءاللہ تعالیٰ بہت جلدی اسی منعقد کر رہے ہاں پنجابی وسیب تے۔ تسی سنو گے تے انشاءاللہ تعالیٰ محظوظ ہووو گے۔ ایہہ کل شام دا وی ہو سکدا وے یا کل صبح دا تاں نہیں، خیر کل شام دا میں اوہناں نال ٹائم بنا لیا وے تے کل شام دا انشاءاللہ تعالیٰ تسی سن سکو گے ساڈے کولوں۔ باقی دنیا داری تے شاعری، اگر کوئی غلطی ہو گئی ہووے تے ہو جاوے تے میری تے تسی اصلاح کر دینا۔ تسی تے ماشاءاللہ سارے پڑھے لکھے بندے ہو، سلجھے لوگ ہو، تے اصلاح کر دینا۔ اکڑاپے توں ڈردا اے، دل دسکارے بھردا اے، متھا چم کے پتر دا، ماں دا سینہ ٹھردا اے۔ متھا چم کے پتر دا، ماں دا سینہ ٹھردا اے۔ اور جگرا ویکھو بندے دا، کنے دکھڑے جردا اے۔ جگرا ویکھو بندے دا، کنے دکھڑے جردا اے۔ اور ساڈے ککھ وی ڈبے نیں، اوندا پتھر تردا اے۔ ساڈے ککھ وی ڈبے نیں، اوندا پتھر تردا اے۔ اوندا مکھ سبحان اللہ، اوندا مکھ سبحان اللہ، چن وی پانی بھردا اے۔ اوندا مکھ سبحان اللہ، چن وی پانی بھردا اے۔ تینوں کنے کہہ دتا، محسن تے ایتھے مردا اے۔ تینوں کنے کہہ دتا، محسن تے ایتھے مردا اے۔ لالچی انسان، بچپن توں ہی لالچی بندے نیں بچے۔ اچھا، میں تینوں دساں، سخی بنانا ہووے نا بچے نوں، تے بچے دے ہتھیں پیسے دے کے، کدی کدی فقیر دروازے تے آوے تے بچے نوں پیسے دے کے بھیجیا کرو کہ فقیر نوں دے کے آ، تاکہ بچہ تہاڈا سخی بنے۔ کیونکہ تسی خود ہی بچے نوں لالچی بنانا اے، خود ہی دھوکے باز بنانا اے، خود ہی جھوٹا بنانا اے۔ بچے مچھ دا وال، سیانے آکھدے ہوندے نیں، مچھ دا وال تے چلھے دا بال، جتھے ہلائیے اوتھے ہل جاندا اے۔ بچیاں دی تربیت جیہڑی اے، ماں باپ دا پتہ دسدی اے کہ ماں باپ کتنے سنسکاری نیں اور ماں باپ دی تربیت کس طریقے دی اے۔ اگر تسی چاہ رہے ہو کہ تہاڈا بچہ نیک بنے، اوہدے سامنے بیٹھ کے کدی جھوٹ نہیں بولو گے تے اوہ جھوٹا نہیں فیر بنے گا۔ اوہنوں پتہ ہوئے گا کہ میرا ماں باپ سچ بولدا اے، سانوں سچ دی تے اوہناں نوں تعلیم آپے ہی ملدی رہے گی۔ اگر تسی گھر بیٹھ کے، تہانوں کوئی فون کردا اے تے تسی کہہ دیندے ہو کہ جناب میں تے گھر ہی نہیں ہاں، ایہہ گلاں بچے وی سن رہے ہوندے نیں اور ایہہ بچے سکھ رہے ہوندے نیں۔ تسی بچیاں نوں سکھا رہے ہو۔ اپنے بچیاں کول بیٹھ کے اس طریقے دی گفتگو کرنی جیہڑی غیر معیاری گفتگو اے۔ بعض میں لوگ ویکھے نیں کہ بچے درمیان وچ بیٹھے ہوندے نیں تے اوہ آپس دے وچ اک مزاحیہ طور تے غیر معیاری گفتگو کر رہے ہوندے نیں، لیکن بچیاں نوں اس گل دا نہیں پتہ ہوندا کہ ساڈا ماں باپ ایہہ سچی گل کر رہے نیں، مذاق کر رہے نیں یا غیر۔ اوہناں نے اوہ گل سکھنی ہوندی، بعد وچ اوہ لوکاں تے اپلائی کردے نیں۔ جدوں لوکاں تے اپلائی کردے نیں تے فیر ماں باپ تاں بچیاں دی گستاخی نوں یا کوئی کمی بیشی نوں برداشت کر سکدا اے، باقی لوک تے نہیں نا کردے۔ اوہ فیر تے جدوں اگوں ڈانٹدے نیں تے اودوں بچیاں نوں احساس ہوندا اے کہ سانوں ماں باپ نے مطلب ایہہ گل غلط ہی سکھا دتی۔ اس واسطے اپنے بچیاں نوں لالچی بنن توں بچاؤ۔ اوہنوں لالچ کدی وی نہیں دے کے آکھنا بھئی ایہہ لے لویں تے ایہہ میرا کم کر دے۔ اس طریقے تسی بچیاں نوں لالچی بنا رہے ہو۔ اوہناں دے ذہن وچ فیر لالچ ہی چلا جاندا اے۔ تے تہانوں فیر تسی دوبارہ کم کہو گے نا کہ ایہہ کم کر دے، تے کہن گے اتنے پیسے دے تے فیر میں کردا یا کردی ہاں۔ تے سمجھ لو کہ تہاڈا بچہ لالچی بن چکا اے۔ ایہہ جناب اوہ لگ چکا اے اس معاملے تے۔ ایہہ ماں باپ خود بنیندا وے۔ بچیاں دے، اگر گھر دے وچ اٹھ بچے نیں، 10 بچے نیں، اوہناں دے ذمے کم لاؤ، اوہناں دے کم، اوہناں نوں آکھو تسی ساڈے بچے ہو، تہاڈے ذمے فلاں فلاں کم اے، ایہہ کم تسی کرنا اے۔ اگر اوہ کم اچھا کردے نیں تے اوہناں نوں انعام دے طور تے کچھ نہ کچھ پیش کرو۔ اوہناں دے نال پہلے مک مکائیا نہ کرو کہ توں ایہہ کم کر کے آ، تینوں میں اتنے پیسے دیواں گا۔ نہ میرے بچہ، ایہہ کم کر لے، مڑ میں تیرا ابو نہیں ہاں، میں اتنے پیسے دیواں گا، میں تیری امی نہیں ہاں، اتنے میں تینوں پیسے دیواں گا۔ تسی اوہ لالچی بنا رہے ہو اوہناں نوں۔ اوہدے دماغ وچ جا رہیا اے، ہن ابے نے کم آکھنا تے مینوں آکھنا اے، میرا پیسے مینوں دے تے میں کم کرنا۔ تسی اوہناں نوں اگر ایہہ کہو نا بھئی ایہہ کم کرو، اگر کم کردے نیں تے کم اچھا کردے نیں، تے فیر اوہناں نوں تسی اتنا سارا اوہدی تعریف کر دیو کہ اگلے کم کرن واسطے اوہ ایکٹو ہو جان، تیار ہو جان۔ جدوں اچھا کم تہانوں لگے، فیر جیب وچ 10 یا 20 یا جتنے کہ تہاڈی استطاعت، اوہنوں دیو انعام دے طور تے، بھئی ایہہ تہاڈا جیہڑا تسی اچھا کم کیتا، اوہدا انعام اے، تاکہ اوہنوں پتہ چلے کہ انعام دے طور تے ہن۔ اگر نہ اوہناں نوں ایہہ وی یکدم پتہ چلے کہ مینوں ملنے سی، مل گئے نیں۔ اوہنوں پہلے نہ پتہ ہووے کہ میں اگر ایہہ کم کراں گا تے ایہدے بدلے چ مینوں ایہہ ملے گا، اوہ لالچی ہو جائے گا۔ لالچی بچے نوں دلیر بنیندی ماں باپ، بچے نوں لالچی بنیندے نیں ماں باپ، بچے نوں بزدل بنیندے نیں ماں باپ، تے بچے نوں ایہہ جناب دھوکے باز اوہ وی ماں باپ ہی بنیندا، کیونکہ بچہ ویکھ کے سکھدا اے، آکھ کے نہیں سکھدا۔ جیہڑی تعلیم اے، اوہ بچے دی تربیت دی کمی نوں پورا نہیں کر سکدی جی۔ تربیت ماں باپ ہی کرنی ہوندی۔ اس واسطے طوطے بھلائے جا سکدے نیں، جانوراں نوں سکھایا جا سکدا اے، کتے نوں سکھایا جا سکدا اے، تے انسان دے بچے نوں نہیں سکھایا جا سکدا؟ انسان دے بچے نوں سکھایا جا سکدا اے، لیکن سکھاون والے تے، اوہدے ٹیچر تے ڈیپینڈ کردا اے کہ اوہ اپنے بچے نوں کی بنا رہیا اے، لالچی بنا رہیا اے، بھکاری بنا رہیا اے، دھوکے باز بنا رہیا اے یا کہ اک اچھا انسان بنا رہیا اے۔ تسی تجربہ کر لینا، اک بچے نوں تہاڈے گھر وچوں اگر کچھ، ایم آر جانی آکھدے پئے نیں، السلام علیکم ورحمۃ اللہ۔ ایم آر جانی جناب تشریف لے کے آئے نیں، ایہہ بڑے وڈے شاعر نیں اور جناب ساڈے، کیا بات ہے جناب، ساڈے ویر نیں، بڑے وڈے شاعر نیں۔ ایہناں دا اک شعر میں پیش کر دینا۔ ایم آر جانی شاعر ہی ہو نا ساڈے نال، ایم آر 108 چک والے، اوہی ہو یا کوئی ہور ہو جناب، ایہہ وی ضرور لکھ کے سینڈ کرنا۔ تسی ایم آر جانی ہو، ایم آر جانی جیہڑا میں بنا کے سکیچ بیٹھا، اوہی جانی ہو یا کہ ہور ہو، ایہہ دس دینا جناب۔ مسٹر جن، اچھا، جن آ گیا، جن بھٹی آ گیا جی۔ جن، ویلکم ہو گیا تہاڈا۔ میں تاں آکھیا ایم آر جانی آ گیا، ایم آر اک جانی شاعر وی ہے۔ سر، نام یاد نہیں رہتا آپ کو۔ جناب مسٹر جن، مینوں ہن ہو گیا پتہ۔ اوہ میں سمجھیا کہ شاید آ گیا دوسرا ایم آر جانی۔ اک میرے دوست نیں شاعر، اوہناں دا اک شعر ہے کہ تیلا تیلا کر چھڈیا ای، چنگا حیلہ کر چھڈیا ای۔ کیا حال ہے؟ الحمدللہ جن بھٹی، میں صحیح ہاں، توں سنا، تیرے کی حال چال، طبیعت، صحت، نیت، سب معاملات ٹھیک نیں؟ تیلا تیلا کر چھڈیا ای، چنگا حیلہ کر چھڈیا ای۔ میں مدعی ساں، مینوں مجرم یار وکیلا کر چھڈیا ای۔ میں مدعی ساں، مینوں مجرم یار وکیلا کر چھڈیا ای۔ میں اس جانی دی گل کر رہیا ساں۔ جن بھٹی سناؤ، طبیعت، صحت، نیت ٹھیک ہے؟ امید ہے کہ بالکل خیریت نال۔ گل بات ہو رہی ہے لالچی انسان دی، لالچی کس طریقے بنائے جاندے نیں جناب۔ ہر چیز، ہر شعبے وچ کچھ نہ کچھ بنائے جاندے نیں۔ ماں دے پیٹ چ بنیا ہویا کوئی وی نہیں ہوندا۔ ماں دے پیٹ چ بن کے جناب فیلڈ مارشل کوئی وی نہیں بنیا۔ آ کے کارکردگی دینی پیندی تے فیر ہی بندے نیں۔ اور ماں دے پیٹ چ نکل کے جناب کدی کوئی انجینئر نہیں بنیا، اوہنوں تربیت دینی پیندی، فیر بندا ہے۔ رانا صاحب آکھدے پئے نیں کہ میرا جن بھوت، کیا حال ہے آپ؟ انسانوں کے بس میں کیا کر رہے ہو؟ بستیوں میں کیا؟ اچھا، جن بھٹی جناب ساڈے نال آئے نیں۔ فیاض بھائی، کیا حال ہیں آپ کے؟ جن بھٹی پچھ رہے نیں۔ فیاض وی بالکل ٹھیک نیں، الحمدللہ۔ فیاض صاحب، اللہ پاک تہانوں سلامت رکھے اور تسی خوش باش رہو۔ جن بھٹی سناؤ، کتھے اج کل ورک ہو رہیا ہے؟ فیصل آباد ہو، لاہور ہو، اوکاڑے ہو، کتھے ہو؟ چیچہ وطنی، میاں چنوں، خانیوال، کیہڑی جگہ تے جناب تسی ہو؟ ضرور دسو سانوں براڈ تے۔ اچھا، بہرحال دو چار شعر سنو مزید، اور باقی گلاں باتاں ہوندیاں رہن گیاں کہ لالچی کس طریقے بندا ہے۔ روپ سنوارن لگے ہو، تھاں تے مارن لگے ہو، لگدے بوڑی جاندے ہو، کنوں تارن لگے ہو؟ لگدے بوڑی جاندے ہو، کنوں تارن لگے ہو؟ برفاں تھلے دب دب کے سورج ٹھارن لگے ہو۔ جناب ارشاد، روپ سنوارن لگے ہو، تھاں تے مارن لگے ہو، لگدے بوڑی جاندے ہو، کنوں تارن لگے ہو؟ اور برفاں تھلے دب دب کے سورج ٹھارن لگے ہو۔ اینے مخلص ہو گئے ہو کہ جان وی وارن لگے ہو۔ پچھے لگ کے دنیا دے طعنے مارن لگے ہو۔ لہجہ بدلیا ہویا اے، ویر اسارن لگے ہو۔ کلی ڈھاہ کے موسم دی محل اسارن لگے ہو۔ کلی ڈھاہ کے موسم دی محل اسارن لگے ہو۔ ایہہ جناب جیہڑی شاعری ہوندی ہے، ایہدے وچ کوئی نہ کوئی لاجک ہوندا ہے، سمجھن دی کوشش کری دی ہوندی۔ تے جن بھٹی کیہڑی جگہ تے اج کل؟ بھاویں جندڑی ہے رنگ برنگ سائیں، بھاویں جندڑی رنگ برنگ سائیں، توں لوں لوں وچ انگ انگ سائیں۔ واہ، کیا بات ہے۔ بھاویں جندڑی رنگ برنگ سائیں، توں لوں لوں وچ انگ انگ سائیں۔ اج فیر زردار نے دنیا تے جت لئی بختاں دی جنگ سائیں۔ جت لئی بختاں دی جنگ سائیں، اساں تخت ہزارہ چھڈ دتا، ساڈا اصلی دیس ہے جھنگ سائیں۔ اساں تخت ہزارہ چھڈ دتا، اوکاڑے، میں اوکاڑے ہوں۔ اچھا جناب، سوہنا تے سنکھا اوکاڑا۔ اوکاڑا اک ٹیلنٹڈ شہر ہے۔ اوکاڑے دے جیہڑے وسنیک نے جناب، بہت صلاحیتاں دے ماہر نے۔ اور میں ساہیوالی ہاں، ساہیوال دی چھاں تے ساہیوال دی گاں پورے پاکستان دے وچ جناب مشہور و معروف ہے۔ اذان آ رہی، اذان سنو، اس توں بعد اگے گل بات نوں لے کے چلدے ہاں۔ تے اللہ کریم تہاڈے ایمان دا بھلا کرے، تہاڈی جان دا بھلا کرے۔ اور تسی سدا سلامت رہو تے ایویں ہسدے وسدے دسدے رہیا کرو۔ صبح 8 وجے وی میں براڈ لے کے خدمت تہاڈی چ حاضر ہونا ہونا، 8:30 وجے صبح بخیر پروگرام دے نام توں۔ خیال ٹی وی یوٹیوب چینل تہاڈا اپنا چینل ہے، اوہنوں وی ضرور وزٹ کر لینا۔ مینوں نا چینل نوں چھڈن والا نہیں ہاں۔ ایہدے چوں دو چیزاں چوں اک چیز مینوں ملے گی تے میں چھڈاں گا۔ اذان آ رہی ہے، اذان سنو۔ سچا نام اللہ دا۔ پکھا نہیں، اجے ہوا آندی۔ اذان سن تے مڑ چلائینے۔ کی کروں؟ لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ تعالیٰ علی محمد۔ جی پیارے ناظرین، اللہ کریم تہاڈے ایمان دا بھلا کرے، تہاڈی جان دا بھلا کرے۔ دو چار شعر نیں جناب، سماعت کر لو، تہاڈی مہربانی ہے کہ ہووے جے دینہہ چار حیاتی، تیتھوں دیواں وار حیاتی۔ اک تے بے اعتباری دنیا، چوکھی بے اعتبار حیاتی۔ اور جیہڑی خیر توں خالی ہووے، کی جینی بیکار حیاتی۔ جیہڑی خیر توں خالی ہووے، کی جینی بیکار حیاتی۔ اور ساہ تے موت دا پینڈا دساں، دوواں دے وچکار حیاتی۔ ساہ تے موت دا پینڈا دساں، دوواں دے وچکار حیاتی۔ سانگے پھر نہیں جتے جاندے، دیندی اے جد ہار حیاتی۔ میں تاں محسن چا نہیں سکدا، تیرے بھارے بار حیاتی۔ میں تاں محسن چا نہیں سکدا، تیرے بھارے بار حیاتی۔ اچھا پیارے دوستو، میں تہانوں گل بات کر رہیا ساں کہ میں یوٹیوب توں اجے تھکا کوئی نہیں ہاں۔ غالباً 6 سال دا عرصہ ہو گیا مینوں اس تے ورک کردیاں اور میں اس تے ورک نہیں چھڈ سکدا۔ اک مینوں عادت پے چکی ہے کسے شے دے نال، کسے شے دی عادت پے جاندی انسان نوں۔ مینوں اک عادت پے چکی، جتن تک میں لائیو آ کے گفتگو نہ کراں، بے شک اک بندہ وی نہ میرے نال بیٹھا ہووے، آ کے میں گفتگو نہ کراں یا اس توں علاوہ ولاگ نہ بناواں یا خیال ٹی وی واسطے ویڈیو نہ بناواں، مینوں عجیب جیہا لگدا وے۔ مطلب ایہدے واسطے ٹائم وی نکل آوندا ہے۔ ایہہ وی نہیں کہ بھئی ٹائم کوئی نہیں تے چلو نہ ہی کریے، ٹائم وی نکل آوندا ہے اپنے آپ ہی۔ تے باقی ایہہ گل ہے کہ 6 سال دے عرصے دے وچ چینل میں مونیٹائز تے کرن وچ کامیاب ہو گیا۔ اس توں پہلی توں دوئی سیلری وی آئی، لیکن اوہنوں کوئی پراپر اس تے ویوز نہیں آ رہے۔ ہن مینوں سمجھ اس گل دی نہیں آ رہی کہ ساڈا کنٹینٹ صحیح نہیں ہے، کوئی ایڈیٹنگ صحیح نہیں ہے، کوئی وائس صحیح نہیں ہے، یا کی معاملہ جیہدی وجہ نال خیال ٹی وی بوسٹ نہیں کر رہیا۔ پنجابی وسیب تے وی مینوں ورک کردے نوں 4 سال توں زیادہ ہی عرصہ ہو گیا، ایہہ وی بوسٹ نہیں کر سکیا۔ ایہدی ہن وجہ کی ہے؟ وجہ دے بارے مینوں کوئی پکا پتہ نہیں۔ اگر تہانوں کوئی پتہ تے جناب تسی دس دیو، اگر ایہدے وچ کوئی اگر تبدیلی کرنی تے میں اوہ کرن واسطے وی تیار ہاں، لیکن تھوڑی جیہی میرے نال اتنا اک مہربانی فرماؤ کہ خیال ٹی وی نوں تھوڑا جیہا وزٹ کرو تے انشاءاللہ تعالیٰ ہو سکدا کوئی چند دن شوکت بھٹی تے عباس بھٹی نے وزٹ کیتا سی اور کافی پروگریس آئی ہے۔ اس واسطے تسی اوہنوں تھوڑے دناں واسطے اوہنوں کرو تھوڑا جیہا وزٹ، تے ہو سکدا اے کہ اللہ پاک مہربانی کرے، اچھے رسپانس آن لگ پون۔ اچھا جناب، آکھدے پئے نیں، جن بھٹی آکھدے پئے نیں کہ ریلز زیادہ اپلوڈ کیا کریں۔ اچھا، ریلز، میں اس تے ریلز وی اپلوڈ کر رہیا واں اور ریلز وی اس تے وی اپلوڈ کر رہیا، اس تے وی اپنا شعر اپلوڈ کر رہیا۔ تسی اک واری جن بھٹی، تسی اوہنوں میرا خیال اے وزٹ نہیں کیتا، تسی اوہنوں وزٹ کرو نا۔ دو چار مزید وی شعر نیں، میں اوہ وی پیش کردا چلاں اور شعر تہانوں مزہ دیون گے کہ بھاویں جندڑی اے بے رنگ سائیں، توں لوں لوں وچ انگ انگ سائیں، اج فیر زردار نے دنیا تے جت لئی بختاں دی جنگ سائیں۔ اج فیر زردار نے دنیا تے، زردار، زردار دا تاں پتہ اے نا، امیر۔ اج فیر زردار نے دنیا تے جت لئی بختاں دی جنگ سائیں۔ اساں تخت ہزارہ چھڈ دتا، ساڈا اصلی دیس اے جھنگ سائیں۔ ساڈا اصلی دیس اے جھنگ سائیں۔ میرے سر تے تمبو سورج دا، تیری یاد اے میرے سنگ سائیں۔ کسے ہور دے در تے جا بیٹھاں، مینوں ڈھیر آؤندی اے سنگ سائیں۔ اساں بینی دے وچ پا لئی اے ہس ہس کے پیار دی ونگ سائیں۔ اج محسن لہر اچ دسدا اے، جو منگنا اے سو منگ سائیں۔ جناب، بے حد شکریہ تہاڈا، جتنے کہ احباب ساڈے نال براڈ تے، جتنے کہ احباب، جن بھٹی، تسی جناب سانوں صحیح مشورہ دے رہے او۔ ریلز وی میں اپلوڈ کر رہیا واں۔ ریلز جیہڑی اے، اوہ تہانوں کی لگدا اے؟ ریلز وی میں ہر اپنا حربہ ورت لیا جناب، اوہدے تے ریلز وی اپلوڈ کیتی اے، لیکن ویوز آون دا کوئی ناں ہی نہیں لے رہیا۔ جیسے آپ کے جیسے چینل ہیں سیم ٹاپک والے۔ اچھا، میں جناب سیم ٹاپک والے جیہڑے چینل نیں، انہاں نوں میں سبسکرائب کیتا ہویا، انہاں نوں ویکھنا ہوناں، انہاں دی جیہڑیاں ویڈیو تے بہت زیادہ ویوز آئے ہون، اوہدے اتے وی میں ویڈیو بنائینا ہوناں۔ جی جی، ایہہ وی میں کر کے ویکھیا۔ کوئی نویں گل، کوئی ایسا چمتکار ہو جاوے کہ جناب چینل جیہڑا اے اوہ فوری طور تے بوسٹ کر جاوے۔ جن بھٹی، سناؤ، کم دے حالات سناؤ، کم کیسے نیں؟ حاجی صاحب، بے حد شکریہ تہاڈا، فیاض قاری صاحب، بے حد شکریہ، تسی ساڈی براڈ تے او، کافی مان ودھا رہے او۔ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے اور اللہ کریم تہانوں کوئی غم نہ دیوے۔ میں نہیں مندا سجن اس آزادی، میں دو چار ابیات وی شیئر کرنے نیں۔ سٹوری سے ٹائپ ریلز، آپ نے کنٹینٹ سٹارٹ۔ جی جی، جی میں موبائل فون چلاتے ہیں۔ جن وی موبائل، جی جن وی موبائل چلیندے نیں، جن بھٹی اے اور مینوں پتہ اے کہ واقعی جن اے۔ میں نہیں مندا سجن ہے آزادی دا، میں نہیں مندا سجن ہے آزادی دا، جنھے ہسدے وسدے شہر اجاڑے نیں۔ جے میں شک دے وچ ہی پھسیا رہ جاندا، عمر بغیر یقین دے ضائع ہو جاندی۔ جے میں شک دے وچ ہی پھسیا رہ جاندا، عمر بغیر یقین دے ضائع ہو جاندی۔ 1 گھنٹے تے جناب براڈ مشتمل اے، اس توں بعد کوئی کم ضروری ہوندے نیں، اوہ وی سر انجام دینے ہوندے نیں۔ تے 1 گھنٹے تے مشتمل براڈ اے۔ دوستاں نوں میں بار بار اکو ریکویسٹ کر رہیا، خیال ٹی وی دے اُتے تھوڑا جیہا آؤ۔ جن بھٹی، تسی اک وار خیال ٹی وی نوں وزٹ کرو۔ اگر تہانوں لگے کہ اوہدے وچ کوئی تبدیلیاں کرنیاں نیں تے جناب میرا واٹس ایپ نمبر تہاڈے کول اے۔ کام ابھی چھٹی کی ہوئی ہے، منتھلی 2-3 لاکھ بنا رہا ہوں۔ اب ذرا تھوڑا، اللہ پاک وی تہاڈے رزق وچ مزید برکتاں دیوے اور مزید اللہ پاک تہانوں ترقیاں دیوے۔ میری دعا تہاڈے واسطے۔ تے مینوں شعر اک سنیا، شعر یاد آ گیا، 2-3 لکھ توں یاد آ گیا کہ میرا سینہ دم کرواؤ، میرے اندروں ڈر نہیں جاندا۔ راتاں لمیاں ہو جاون تے سورج مر نہیں جاندا۔ ساہ دا بھار اولا بھار اے، میں تاں ایہہ ارمایا، ایویں ڈبیا ہویا بندہ مر کے تر نہیں جاندا۔ ساہ دا بھار اولا بھار اے، میں تاں ایہہ ازمایا، ایویں ڈبیا ہویا بندہ مر کے تر نہیں جاندا۔ جدھر لکھ لبھدے نیں پر ککھ نہیں بچدے، اودھر میں وی جا سکنا پر نہیں جاندا۔ جدھر لکھ لبھدے نیں پر ککھ نہیں بچدے، اودھر میں وی جا سکنا واں، پر نہیں جاندا۔ ویسٹ کرتا ہوں، دیکھتا ہوں، وزٹ کرتا ہوں۔ جینوں وزٹ کر یار، اگر کوئی مشورہ توں اچھا مینوں دے سکیا تے جناب بے حد شکریہ تہاڈا، اللہ پاک تہاڈے ایمان دا بھلا کرے۔ میں چلو اوہدے تے گرو کر جاواں گا۔ مینوں چینل دا شوق ہے تے جتنا کہ میں اس تے نا ورک کیتا وے نا، ایہہ شوق نے کروایا، پیسیاں نے نہیں کروایا، نہیں تے میں کدوں دا تھک جاندا اس توں، کیونکہ اس توں مینوں کوئی دو چیزاں ہوندیاں نیں ہر کم وچ، اک گھاٹا، اک وادھا۔ مینوں اس توں نہ منافع ہویا، نہ گھاٹا آیا۔ ہن میں چھڈاں تاں سہی، اک چیز مینوں آوے ہی آوے۔ کیا بات ہے پنجابی پوری والی، الف سمجھ آتی۔ اچھا جناب، بے حد شکریہ تہاڈا، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ دوسرا چینل اردو سپیکنگ ہے، پنجابی ہے۔ محترمہ صغریٰ بتول صاحبہ عرب دی سرزمین توں ساڈے نال تشریف فرما نیں، تہانوں اسی ویلکم آکھنے آں، welcome back آکھنے آں۔ تسی ساڈی براڈ تے لوٹ کے آئے، تسی چلے گئے سی میرا خیال ہے۔ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے اور تہانوں کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ میری گاہے بگاہے محترمہ صغریٰ بتول صاحبہ نال واٹس ایپ دے راہیں وی گل بات ہوندی رہندی ہے۔ بڑی مثبت خاتون ہے، اللہ پاک اس خاتون نوں ہمیشہ سلامت رکھے۔ میں جے مرنا ہے تے بے شک مر جاواں، میتھوں زہر نوں کھنڈ تاں آکھیا جاندا نہیں۔ ہاں جی، میں بے شک مرنا ہے تے مر جاواں، میتھوں زہر نوں کھنڈ تے آکھیا جاندا نہیں۔ اور جنہاں سمجھے ہوون راز حیاتی دے، جنہاں سمجھے ہوون راز حیاتی دے، حق لئی اوہ جان دی بازی لا دیندے۔ پیارے دوستو، روزانہ میں شاعری لے کے آؤنا۔ کل دی جیہڑی براڈ ہوئے گی، اوہدے چ اسی پہیلیاں دا کوئی سسٹم جاری کراں گے تاکہ تھوڑا جیہا ماحول بنیا رہوے، ہر بندہ پہیلی دا جواب دیون۔ ایہہ وی اک پنجابی ثقافت دا حصہ پہیلیاں۔ سٹوری سے وغیرہ بنائیں، سٹوری وغیرہ بنائیں، سٹوری لوگ پسند کرتے ہیں۔ لائیو پر بھی آپ کے وہیں سے ویوز زیادہ ہونے۔ اچھا، سٹوری وی میرے کول، سٹوریاں the channel وی ہے، میں سٹوری وی اس تے لینا ہونا۔ تسی وزٹ تے کرو نا، اک واری خیال ٹی وی وزٹ کرو، پنجابی وسیب وچ وی لاگ ہوندے نیں، اوہ وی وزٹ کرو۔ سٹوری، ہن میں ڈرامے تے نہیں نا کر سکدا، ڈرامے میرے کول ہونے ہی نہیں، تے نہ ہی میں کوئی کر سکنا، تے نہ ہی میں کوئی اداکار ہاں۔ میں تے وی لاگ وغیرہ بنائینا ہونا تے وی لاگ اپلوڈ کر دے دین۔ ڈرامے وغیرہ تے میتھوں بننے نہیں، تسی ڈرامے دی سٹوری آکھ رہے ہو تاں۔ جی بھائی، میں چلی گئی تھی، ان کے ابو نے کہا تھا کہ مجھے کپڑے استری کر دو، نماز کا ٹائم ہو گیا ہے، تو اس وجہ سے میں وی بس تھوڑی دیر توں بعد چلے جانا، ساڈے کول وی نماز the time ہو رہیا ہے۔ تھوڑی دیر بعد میں وی بند کر دینی۔ 1 گھنٹے تے مشتمل براڈ ہے، 1 گھنٹہ میں تہاڈے نال ہاں، اور صبح 8:30 بجے میں دوبارہ انشاءاللہ تعالیٰ کوشش کراں گا کہ میں براڈ لے کے تہاڈی خدمت وچ حاضر ہوواں۔ اس توں بعد اک میں وی لاگ اپلوڈ کراں گا، ضرور سارے دوست ویکھ لینا۔ خیال ٹی وی یوٹیوب چینل تہاڈا اپنا چینل ہے، اوہنوں وی ضرور وزٹ کر لینا۔ اک دو شعر میں مزید پیش کرنے نیں تے اس توں بعد تہاڈے کول لے لینی اجازت۔ تسی اپنا ڈھیر سارا خیال رکھنا، اپنے جناب جیہڑے معاملات نیں اوہناں نوں سنبھال کے رکھو اور لالچی بچیاں نوں نہ بناؤ۔ ڈرامہ نہیں بول رہا، آپ کو ملنگ تو بتاؤ۔ اچھا خیر، میں اوہ وی کرن دی کوشش کردا جن، باقی توں اک واری وزٹ کرنا تے میری کسے وی ویڈیو دے تھلے کمنٹ توں بھیجنا، جیہڑی جگہ تہانوں لگے نا کہ اتھوں ویڈیو صحیح نہیں ہے، تسی کمنٹ بھیج دینا، مینوں کوئی تہاڈے تے اعتراض نہیں ہوئے گا۔ تسی تنقید، اک ہوندی تنقید برائے اصلاح، اک ہوندی تنقید برائے تنقید۔ جیہڑی تنقید برائے تنقید ہوندی، اوہ ہوندی ہے کہ اگلا صحیح وی ہووے، رائٹ تے وی ہووے، اور اس تے تنقید کر دے، اوہ ہوندی تنقید برائے تنقید۔ اک ہوندی تنقید برائے اصلاح۔ اگر میں جیہڑی جگہ توں غلط ہاں تے مینوں سمجھایا جا سکدا، یار اتھوں توں ٹھیک نہیں، مینوں چاہیدا اس تے غور کراں کہ میں واقعی ٹھیک نہ ہواں، میں اوہنوں درست کراں۔ ایہنوں سدن تنقید برائے اصلاح۔ تسی تنقید برائے اصلاح کر سکدے ہو، میری ویڈیو دے تھلے تسی کمنٹ کر سکدے ہو، جتھوں تہانوں لگے کہ اتھوں ویڈیو ٹھیک نہیں ہے تے تسی جناب اتھے جا کرنا۔ اور اج دا ساڈا ٹاپک آ کہ لالچی کس طریقے بندے نیں جناب، لالچی اس طریقے بندے نیں کہ جدوں تسی بچے نوں لا دیو گے نا، بالکل، بالکل۔ جن تسی میری گل نال تصدیق کر رہے ہو، بہت شکریہ۔ جدوں تسی بچے نوں لالچ تے لا دیو گے نا کہ فلاں کم کریں گا تینوں اتنے پیسے مل جان گے، اودوں بچے لالچی بندے نیں۔ ماں نوں چاہیدا ہے کہ آپدے بچے دا متھا چوم کے اوہنوں دسے کہ توں ایہہ کم کر سکنا ویں، توں ساڈا چشم و چراغ ہے ساڈے آون والے وقت دا، توں ہی پارکھ ہے، توں ہی ساڈا جیہڑا پاہروں ہے، توں ایہہ کم کر سکنا ویں۔ اوہنوں احساس دیو تے ذمہ داریاں تے تھوڑا تھوڑا بوجھ پانا شروع کرو، تاکہ تہاڈا بچہ وی ذمہ داری سمجھن دی کوشش کرے، نہ کہ اوہنوں تسی کہہ دیو کہ فلاں کم کر، تینوں اتنے پیسے مل جان گے، اوہ لالچی ہو جائے، لالچی بن جائے گا۔ ہاں، بچے اگر کم اچھا کردے نیں، صحیح کردے نیں، انعام دے طور تے کچھ نہ کچھ پیش کردے رہنا چاہیدا ہے، تے اس طریقے فیر بچے جیہڑے نیں اوہ لالچی نہیں بنن گے۔ بالکل درست کہا آپ نے جی، بے حد شکریہ، تسی ساڈی گل نوں تصدیق کر رہے ہو فیض قاری صاحب۔ سانجھے پنجاب توں پریتم کمبوج آئے نیں ساڈے نال، چڑھدے پنجاب توں، تہانوں اسی ویلکم آکھدے آں۔ تسی ساڈی براڈ کاسٹ، ساڈا مان ودھایا۔ تسی سدا سلامت رہو۔ دو چار ابیات مزید وی نیں میرے کول، اوہ میں تہاڈے نال سانجھے کرنا۔ اور گل بات ہو رہی لالچی انسان دے حوالے دے نال۔ لالچی دی کدی وی روزی پوری نہیں ہوئی اور لالچی ہمیشہ ذلیل و رسوا ہی رہیا ہے۔ لیکن جتھے لالچی ہے، اوتھے ٹھگ وی موجود ہوندے نیں۔ اور جدوں وی بندہ ٹھگیا جاندا، لالچ دی وجہ توں ٹھگیا جاندا ہے، اوہ اپنا لالچ کردا ہے اور جیہڑا ٹھگو ہوندا ہے، اوہ اوہنوں ٹھگ کے لے جاندا ہے۔ پچھلے دناں وچ نا اک میرے دوست نوں کال موصول ہوئی۔ کال دے اوہ مینوں سم سنا رہیا، آہندا کال دے وچ نا انہاں نے آکھیا کہ ہم ٹیلی نار کی جانب سے بول رہے ہیں، ہم نے 300 سم کی قرعہ اندازی کی جس میں آپ کا نمبر بھی شامل تھا اور آپ کو مبارک ہو، آپ کا 10 لاکھ کا انعام لگا ہے۔ لو جی، اوہ بندہ آکھدا بھئی میں تے جناب کم کر رہیا سی، مینوں چکر آ گیا کہ میرا انعام لگ گیا ہے۔ آہندا فوری طور تے میرا چکر مینوں آ گیا تے میں رک گیا۔ میں اوہدے کول تفصیل لون لگ پیا بھئی ایہہ کیویں لگا انعام تے کی۔ اوہنے دسیا کہ اسی 300 سم دی قرعہ اندازی کیتی، بھئی تہاڈی سم the number آ گیا، تہاڈا انعام لگ گیا، تہانوں مبارک ہووے۔ ایہہ ہن تسی بذریعہ ڈاک لینا چاہو گے یا کہ تسی خود آ کے لوو گے دفتر توں؟ اوہ آہندا، یار میرا تاں ہوش گم ہو گیا، میرے اندر اک لالچ پیدا ہویا بھئی 10 لکھ روپیہ آ رہیا ہے، میں اپنا خواب سیٹ کر لیا بھئی 10 لکھ آئے گا، ہن میں ایہدے نال ایہہ کراں گا۔ آہندا میرا کم کرن تے دل ہی نہ کرے، ہر شے میں سٹ دتی بھئی ہن کی کم کرنا، ہن تاں 10 لکھ آ گیا۔ میں اوہنوں دوبارہ رابطہ کیتا بھئی مینوں کرنا کی پئے گا۔ اوہنے مینوں فیر دسیا کہ تہانوں کرنا ایہہ پئے گا کہ تسی اپنا ریچارج کرو۔ اوہنے ریچارج کیتا، اس آکھیا ہن تسی انج کرو کہ تسی اگر لینا چاہ رہے ہو، تسی اگر لینا چاہ رہے ہو تو تسی جناب اتنے پیسے دے دیو تے اسی جناب تہاڈی فائل تیار کر دینے آں۔ آہندا میں کوئی 10 کو ہزار بھیج دتا، بعد دے وچ پتہ چلیا کہ میرے نال سکیم ہو گیا، کیونکہ اوہ لالچی سی نا، تے لالچ وچ آ کے اوہ اپنا 10,000 گیا۔ اس واسطے لالچ جیہڑا نا، ایہہ بری بلا ہے۔ ایہہ میرے سامنے واقعے آئے نیں۔ محترمہ صغریٰ بتول صاحبہ آکھدی ہے، جی بھائی، آپ نے بالکل ٹھیک کہا کہ آپ کی ہر بات سے، اگلیاں ہر بات سے اتفاق کرتی ہوں، ہمیں آپ سے کچھ نہ کچھ سیکھنے کو ملتا ہے۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، تہاڈا بے پناہ شکریہ۔ اللہ پاک میری پیاری بہن نوں سلامت رکھے اور میری پیاری بہن دے جیہڑے بچے نیں، اللہ پاک انہاں نوں نیک بناوے۔ نہیں بھائی جی، ایسا کچھ نہیں ہوتا ہے جی۔ جی، ساڈے کول ہویا جی، میرے سامنے بندہ میرے پنڈ دا ہی ہے، جیہدے نال ایہہ واقعہ پیش آیا اور انہاں نے انہاں نوں سمجھایا، کسے نوں دسنا نہیں تاکہ اوہ تہاڈا انج نہ کر لین۔ مطلب، اوہنے مینوں پوری سٹوری سنائی۔ اوہ بندے نوں میں لیاواں گا اک دن، اوہدی زبانی اسی گل سناں گے کہ اوہدے نال ایہہ سکیم کس طریقے ہویا۔ اس طریقے دی اگر تہانوں وی کوئی کال موصول ہوندی ہے کہ تہاڈا انکم سپورٹ دی طرفوں انعام آیا پیا یا تہانوں فلاں ہویا پیا، تے اوہدے تے جناب کن نہیں دھرنا۔ اگر انکم سپورٹ دی طرفوں انعام آ گیا تو تہاڈے گھر تک وی پہنچ آئے گا، اوہدے تے کن نہیں دھرنا۔ لالچی مطلب نہیں بننا، لالچی بنو گے تے ٹھگ تہانوں لٹ کے لے جان گے۔ ایہہ جناب اج دا ساڈا ٹاپک آ کہ لالچی بچے نوں وی نہیں بنانا، بچے نوں کدی وی نہیں آکھنا کہ اتنے پیسے تینوں مل جان گے اگر تسی ساڈا ایہہ کم کرو گے، تے اس طریقے بچے لالچی ہو جان گے۔ بچیاں نوں جناب جدوں وی کوئی فقیر یا کوئی محتاج آ جاوے دروازے تے، بچیاں نوں پیسے دے کے بھیجو تاکہ اوہ فقیر نوں دیون اور اوہ سخی بنن۔ ماں باپ جو کم کردا ہے، بچے اوہی کم کردے نیں۔ اور بچے سکھاون دے وچ ماں باپ دا اہم کردار ہوندا ہے۔ اپنے بچیاں نوں اچھے اچھے سنسکار سکھاؤ، انہاں نوں جناب اچھی اچھی تعلیم دیو، اچھی اچھی مت دیو، تاکہ کل نوں تہاڈا نام جیہڑا نا اوہ روشن رہوے۔ اجازت تہاڈے کول لون the time آ گیا، ساڈے کول 6 منٹ مزید ٹائم ہے۔ ایہدے وچ میں چاہنا کہ اک دو میں نظماں پیش کر دیواں۔ پاکستان میں تو کبھی وائٹس ایپ، کبھی کال پہ، کبھی میسج پہ ایسے میسج آتے ہیں، آپ کا انعام لگا ہے۔ بالکل جی، اوہناں تے نہیں جانا۔ جیہڑے تہانوں انعام دا جھانسہ دے رہے ہوندے نیں، اوہ تہانوں لالچ دے وچ ڈال رہے ہوندے نیں۔ انہاں لوگوں کو مشورہ بھی نہیں لینا، لالچی کو مشورہ لے گا، وچ لالچ شامل کر لے گا۔ ہاں جی، یہاں یہ بھی یہی کچھ ہوتا ہے۔ روز فون آتے ہیں کہ جس نے اقامہ بنوانا ہو تو ہمیں بتائے، فری میں بن رہا ہے، یہ ہو رہا ہے، وہ ہو رہا ہے، آپ کا انعام نکل آیا ہے، آپ کی گاڑی نکل آئی۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، تہانوں مطلب ایہدا پتہ ہے، تسی کوئی خلائی مخلوق نہیں ہو۔ اگر تسی اس دنیا تے رہندے ہو تو تہانوں وی پتہ ہے کہ لوگ اس طریقے سکیمر نیں۔ اگر تسی لالچ چ آ گئے، تسی پھس گئے سمجھو۔ یہاں سے لوگ ہی کافی پٹھان ہیں اور کچھ پٹھان ہیں، کچھ اور ہیں، ان کی کاسٹ ہے۔ اچھا جی، کبھی کہا جاتا ہے کہ بے نظیر انکم سپورٹ کے اتنے پیسے آئے ہیں، فلاں نمبر پہ کال کریں، آپ کو پیسے مل جان گے۔ عطاری صاحب، بالکل جی، اسے طریقے آکھیا جاندا اے۔ اوہ بھلا کیوں آکھدے نیں؟ اوہ ٹھگو ہوندے نیں، تہانوں لالچ دے وچ اوہ مبتلا کرنا چاہ رہے ہوندے نیں۔ اگر تسی لالچ وچ پھس گئے تے تسی ٹھگواں دے ہتھوں لٹے گئے، کیونکہ جتھے لالچی ہووے تے ٹھگ بھکھے نہیں مردے۔ اوہ لالچ دے رہے ہوندے نیں، ایہہ چیز دا پتہ لگدا اے کہ اگلا لالچی جے اگر ہے تے لٹیا گیا، ماریا گیا تے ٹھگیا گیا۔ لالچی انسان ہمیشہ ہی ذلیل ہوندا اے، رسوا ہوندا اے، ٹھگیا جاندا اے۔ کیونکہ اوہ اک میں تہانوں مزید اک گل سنا دینا، کدی کدی تسی وی بارش توں بعد ٹوکری لا کے، اوہدے تھلے لکڑ لا کے، اوہنوں اک رسی بنھ کے دور، اوہدے تھلے دانے سٹ کے دور کھڑے ہو گئے ہووو گے۔ اوہدے ہیٹھ پرندے چگدے چگدے آندے نیں تے اوہ ایں کر کے ہبکا مارنا تے ٹوکری اتے ڈگ پینی۔ جنھے جنھے کیتا نا، مینوں میسج کرنا، میں فیر گل نوں اگے کرنا وا۔ مجھے بھی کال آئی تھی، مجھے بولا آپ 10 لاکھ سے کٹ لیں ٹائم، اس نے کال کاٹ دی۔ اچھا جی، ایہہ بالکل جناب ایہناں کول بچ کے رہنا جی، ایہہ بالکل فیک ہوندے نیں۔ اگر تہانوں کمپنی دی طرفوں کال آئے گی تاں مخصوص اک آئے گی یا کوئی لوک تہاڈے تک ہی پہنچ جان۔ ہن انج وی ہو رہیا، پچھلے دناں ساڈے اک پنڈ چ واقعہ ہو رہیا، لالچیاں دا دس رہیا تے ٹھگ کیویں کما کے گیا۔ اللہ کا شکر ہے ہم نے کبھی ایسے کسی نمبر سے کال نہیں، ہمیں پتا ہے یہ فراڈ ہے۔ اک ہور فراڈ ہو گیا لانچ۔ لو جی، ایہہ اپنے پاکستان دے وچ بے نظیر انکم سپورٹ دی طرفوں عورتاں نوں 14,000 روپے یا اتنے پیسے ملدے ہوندے نیں، تہانوں پتہ ہی اے۔ پچھلے دناں چ ساڈے پنڈ دے اندر اک ٹیم آئی اے، میں صبح اس بندے کول جانا اے، جا کے انٹرویو کرنا اے۔ اک ٹیم آئی، کی اے جی، تسی اپنے اپنے کارڈ لے آؤ تے فی کارڈ جیہڑا 300 روپیہ لے آؤ تاکہ تہانوں اسی اندراج کریے۔ حالانکہ اگر حکومت دی طرفوں ہوندا تے نیٹ تے ایہہ ہوندا یا سوشل میڈیا تے ایہہ گل ہوئی ہوندی، عام ہوئی ہوندی۔ اوہ جناب ہر بندے کولوں 300 روپیہ لیندے رہے، 500 بندے نے 300 جمع کروایا تے مطلب 1.5 لکھ روپیہ بن گئے۔ 1 گھنٹے دے وچ اوہ 1.5 لکھ روپیہ لے کے رفو چکر ہو گئے۔ ہن لوک بیٹھے انتظار کردے نیں کہ جیہڑا ساڈا اندراج کر کے لے گئے نیں راشن دا، اوہ سانوں راشن کدوں ملنا اے؟ حالانکہ اوہ سب فیک آ۔ اور اوہدے وچ جیہڑا ساڈے پنڈ دا اک بندہ ملوث آ رلیا۔ ہن میں صبح اس بندے کول جانا اے، اوہدا ولاگ بنانا اے، ایہدے تے میں گل بات کرنی اے کہ اوہ ٹیم جیہڑی آئی اے، اوہ کس طریقے آئی۔ اگر جے تاں ریئل اے تے فیر اسی اوہنوں نیٹ تے جناب مشہور کردے آں، لوکاں نوں، باقی جیہڑے اوہدے توں فائدہ حاصل کرن۔ اگر اوہ ریئل نہیں اے، اگر فیک اے، تے اوہ فیر کیوں آئے نیں جناب؟ اس تے اسی صبح گل بات کرنی۔ تسی ولاگ ویکھنا صبح دا۔ اج دا ولاگ اک عام جیہا ولاگ اے۔ صبح دا تسی ولاگ ویکھو گے تے جناب تہانوں اوہدے وچ کچھ نہ کچھ سکھن نوں ملے گا اور اوہناں بندے دی میں بڑی چنڈ لاہنی، تسی ویکھ لینا صبح۔ جی، ہم بچپن میں ایسا کیا کرتے تھے چڑیا پکڑنے کے لیے۔ ہائے باجی صغریٰ بتول۔ جناب، آن لائن کا ٹائم ہے، یہ سب کو پتہ چل رہا ہے ابھی بھی لوگوں کو۔ جناب، ساڈے جٹ بوٹ جیہڑے بندے نیں نا، پنجابی جیہڑے نیں، جنہاں کول موبائل نہیں اتنے، تے اوہ اوہناں نوں نہیں فیر پتہ چلدا۔ یہ تو وہی بات ہے کہ گھر کا بھیتی لنکا ڈھائے۔ بالکل جی، ایویں ہی گل اے۔ جدوں وی تہاڈے گھر دے وچ کوئی خرابی پیدا ہو رہی اے، تے سمجھ لو کہ گھر دے اندر ہی، کیونکہ جتی دے اندر کنکر چلا گیا تے نقصان پہنچنا اے، جتی توں باہر کنکر رہیا تے فیر کوئی نقصان نہیں۔ جناب، پینڈو لوگ معصوم ہوتے ہیں، معصوم اے، ذلیل کوئی نہیں ہوندے، لیکن لالچ وچ پھس کے نا، ایہہ جناب خود دا نقصان کرا بندے، اور معصوم نہیں ہوندے، بڑے تیز ہوندے نیں بندے، لالچی بن جاندے نیں۔ بھاویں تیرے نال رہیا ساں، اپنے آپ نوں بھال رہیا ساں، پر دکھاں دا دل رکھن دے لئی آئیاں خوشیاں ٹال رہیا ساں۔ سوچاں دی ٹکسال دے وچ میں پیار دے سکے ڈھال رہیا ساں۔ اور حرص ہنیری دے وچ اپنے دل نوں سانبھ سنبھال رہیا ساں۔ مستقبل دے مہکاون لئی میں پھلواری پال رہیا ساں۔ اچھا جناب، جن بھٹی کی آکھدے پئے نیں کہ آن لائن۔ اچھا جناب، جاہل ہن اج کل کوئی وی نہیں اے جناب، سارے پڑھے لکھے لوک نیں اور لالچی ہون دی وجہ توں ٹھگے جاندے نیں۔ امید اے کہ تہانوں جناب، تسی لالچ توں بچو گے۔ لالچ نہ کرو، اگر کرنا اے خدا تعالیٰ نال، اودوں ہی سارا کچھ ملدا اے۔ لالچ نہیں کرو گے، نہیں تے ٹھگ دا جناب ٹائم لگ جانا، اوہنے تہانوں ٹھگ کے لے جانا۔ ہن جیہڑے ایہہ لالچی عورتاں یا بندے جنہاں نے کارڈ جمع کرائے نیں تے 300-300 روپے دتا وے، ہن 300 دے مگر کون احتجاج کرے گا؟ اوہنے آکھنا بھئی 300 تے ہے، کون احتجاج کردا اے؟ کسے وی احتجاج نہیں کرنا۔ لیکن جیہڑا ٹھگو اے نا، اوہ تگڑا ہو گیا، اوہدے کول ایہہ جناب ہتھیار آ چکا۔ ہن ہر پنڈ چ جائے گا، ہر پنڈ چ جناب کسے نوں لالچ دیوے گا، لالچی نوں، بھئی آپاں ایہہ کم کریے، وچوں اتنے پیسے تیرے۔ ہن لالچی نے پھس جانا اے۔ اس عوام نے اس لالچی دے بل بوتے تے ٹھگیونا اے۔ فیر 300-300 اکٹھا کرن گے۔ اگر 500 بندہ وی آ گیا تے 1.5 لکھ لے کے گیا۔ اس طریقے دے نال ایہہ کم چلدا رہے گا۔ تے فیر اس طریقے جناب لالچی وی پیدا ہوندے نیں، دھوکے باز وی پیدا ہوندے نیں۔ تسی وی ایہناں توں بچ کے رہنا۔ ہاں، آپاں نوں اللہ نے زبان دتی اے، بولن تے پابندی نہیں لانی۔ اک بچے نوں، اک بندے نوں بولن the right, سمجھاؤ اپنے بچیاں نوں کہ پتر بولن، جے اگر زبان تیرے کول ہے تے بولن واسطے وی ہے، ایہدے نال حق تے سچ بولنا ہے، ظالم دا ڈٹ کے مقابلہ کرنا ہے زبان نال۔ زبان وچ بولن واسطے ہے نا زبان۔ اک بندہ تہاڈے نال گل بات کر رہیا تے تسی چپ کر جاؤ گے، تسی جھوٹے ہو ثابت ہو جاؤ گے۔ یہ جو ویڈیو میں نے دیکھی ہے نا، ایک آدمی کو پکڑا تھا انہوں نے، وہ کہہ رہا تھا کہ میرا بازو ٹوٹا ہوا ہے، تو میں نے اپنا آپریشن کروانا تھا، اس لیے میں لوگوں سے جھوٹ بول رہا تھا کہ بھئی میں آپ کا راشن لے کے دوں گا۔ اچھا، اچھا، اچھا۔ ایہہ اک بندہ پکڑی وی گیا، بالکل ٹھیک۔ صبح اساں اس دن محمد خان آیا وی، میرا اک نمائندہ آیا وی، اوہنے آ کے مینوں دسیا، اوہنے آکھیا چلے گئے۔ میں کہیا، یار پہلے دسدا۔ آکھے میں اوہناں دے کیمرہ کیتا، اوہناں منتاں کرن لگ پئے، اوہناں آکھیا یار کیمرہ ساڈا۔ میں آکھیا اوہ فیر مشکوک نیں۔ اگر اوہ مشکوک نہیں آ، تساں کیمرہ کیتا اوہدی طرف، تو آکھنا ٹھیک ہے بناؤ، کہ باقی لوکاں نوں وی پتہ چلے۔ حق جیہڑا ہے نا، حق سر چڑھ کے بولدا ہے۔ جیہڑا دو نمبر بندہ ہے نا، اوہ لکے گا، اوہ اپنے آپ نوں پبلک ہون توں اوہ لکاوے گا، کیونکہ دو نمبری جو کر رہے۔ اس واسطے جناب، ساڈے کول اللہ نے سانوں دماغ وی دتا، عقل وی دتا، لالچیاں کولوں بچو، نہیں ٹھگے جاؤ گے۔ یہاں پہ بھی کافی لوگ ہیں جو سادہ ان پڑھ ہیں، وہ ان کی باتوں میں آ جاتے ہیں، پھر انہوں نے جو ان کی تنخواہیں ہوتی ہیں نا، وہ ان کو دے دیتے ہیں۔ اچھا، بالکل ایویں گل ہے۔ اوہ چڑیاں دی گل پئے آپاں کردے سی تے تسی پئے آکھدے چڑیاں نپیاں نیں جناب۔ ابھی حافظ بروک کو بولو۔ اچھا جناب، اوہ تہاڈا معاملہ ہے، تسی نبیڑو۔ جی بھائی، ہم بھی بارش میں چڑیاں پکڑا کرتے تھے۔ چڑیاں جدوں پکڑدے سی، کی کردے سی؟ چڑیاں نوں لالچ دیندے سی، آہ دانا پیا تے کھا لوو۔ اوہناں نوں وچارے نوں نہیں پتا، اسی جدوں لالچ چ آئیاں، ایہناں نے تندی کھچنی تے اسی تھلے پھس جانا۔ اسی اوہ چڑیاں ہی آں، اسی اوہناں دھوکے بازاں دے لالچ وچ آ کے اوہ دانے چگن واسطے جانے آں تے سانوں جناب اوہ رسی کھچ کے تے ٹوکرے ہیٹھ بند کر دیندے نیں۔ نہ بھائی، لالچ نہیں کرنا، لالچ بری بلا ہے۔ اللہ پاک سانوں اس توں بچائے۔ جی بھائی، ہم بھی بارش میں چڑی، اچھا، چڑیاں تسی پکڑ رہے ہیں جی، اللہ پاک سانوں خیر کرے۔ میرے بھائی ہیں حافظ جی، بالکل جی، حافظ جی تہاڈے بھائی نیں محمد علی جی۔ جی جی پریتم جی، حافظ کروک کی کال آ رہی ہے۔ جی بالکل جی، تسی اوہناں دی کال سن لو۔ راشن کے لیے یا بے نظیر انکم سپورٹ پروگرام کے لیے تو گاؤں کے نمبردار سے رابطہ کرتے ہیں کہ وہ ٹیکس ٹھیک سے بتائے کہ کوئی ضرورت مند ہے یا نہیں۔ او جی، کیہڑے نمبردار تے کیہڑی گل بات؟ فیاض صاحب، کتھے لگے پھردے ہو؟ جناب، جو آوے سو سماوے، دھکا دوڑا مول نہ کھاوے۔ جو آ گیا اوہناں نے کھا جانا۔ سانوں تے کر کے کنے دینا جناب؟ غریب نوں کوئی وی نہیں، غریب غریب توں غریب غریب ہے، امیر امیر توں امیر تر ہوندا جا رہیا ہے۔ جناب، مجھے اردو نہیں آتی ہے جی۔ جی تہانوں اردو جی تسی سکھو گے، تہانوں اردو وی آون لگ پئے گی۔ اردو کوئی ایسی زبان نہیں ہے کہ جیہڑی تہانوں نہ آوے۔ اردو ہندی نوں ہی بولدے نیں، ہندی ہی اردو ہے اور اردو ہی ہندی، ایہناں دے ورڈ اکو جیہے نیں۔ اور تہانوں لکھنی شاہ مکھی نہیں آندی تہانوں، تہانوں شاہ مکھی نہیں آندی، گور مکھی تہانوں آندی کہ تسی چلدے پنجاب توں، گور مکھی تسی پڑھ سکدے ہو، تسی کہہ دے گور مکھی دے پڑھے ہوئے نیں، تساں شاہ مکھی نہیں پڑھی۔ ایہہ جیہڑی لکھائی ہوندی ہے، شاہ مکھی دی لکھائی ہوندی، تسی گور مکھی چ لکھدے پئے ہوندے ہو، جیہڑے تسی اوہ پٹھے سدھے ولاویں، اوہ سانوں وی پٹھے سدھے ولاویں لگدے نیں، جیویں تہانوں لگ رہے نیں۔ فیض طارق صاحب آکھدے پئے نیں، پر خیر سے ہمارے نمبردار صاحب تو سب سے پہلے اپنے ہی خاندان کا نام لکھواتے ہیں۔ جی بالکل، بالکل، ساڈے کول تاں لکھوائندا ہی کوئی نہیں۔ تہاڈے کول تاں چلو اپنے خاندان دا لکھوائندے نیں، ایتھے اوہ وی گل کوئی نہیں۔ ایتھے کسے نوں راشن دے دتا جاوے تے اوہدے احسان جتایا جاندا ہے، فیر اوہدے گھر دا بوہا جیہڑا اوہدے واسطے ہمیشہ واسطے کھلایا جاندا ہے۔ انج نہیں کرنا، اوہ وی اک لالچ ہے۔ اللہ کریم تہاڈے ایمان دا بھلا کرے۔ تے آ جاؤ وچ میدان دے حافظ برو۔ جی میرے ٹائم ختم ہو رہیا ہے۔ براڈ رہنی شرط یار زندہ صحبت باقی۔ صبح 8:30 بجے میں اک نواں پروگرام جناب، صبح بخیر پروگرام لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو جاواں گا۔ اک مینوں عادت پے چکی ہے، میں چھڈ نہیں سکدا جناب۔ پھر نمبردار صاحب خیر سے اپنے رشتہ داروں کے نام، اپنے دوستوں کے نام، بالکل جی ایسے طریقے ہوندا ہے۔ تے نمبرداراں دا اوہ خود ہی کھا ہو جاندے نیں، سانوں کنے دینا نمبردار، سانوں کنے دینا جناب، خود ہی کھا جاندے۔ لیکن اسی ایہناں کول منگدے ہی نہیں، ساڈا نمبردار اتے کھلوتا ہے، ساڈا مالک، حقیقی مالک، ساڈا خالق، جنے سانوں خلق کیتا وے، اوہی ساڈا رازق ہے۔ اوہنے رزق دینا ہے۔ اور جیہڑے بندے یقین رکھ کے یار، پرندیاں کولوں سکھ لوو، کیہڑا ذخیرہ کردے نیں، صبح نکلدے نیں، شام نوں آپدی روزی کر کے آؤندے نیں، کیونکہ ان سے بڑھ کر کوئی غریب نہیں ہوتا۔ جناب، پیسے پا دے نال امیری یا غریبی دا تعلق واسطہ نہیں ہے۔ تعلق واسطہ غریبی دا ہے، کمی بیشی دے نال ہے۔ جتنا وی امیر ترین بندہ ہووے، اگر مخلوق خدا واسطے بھلائی نہیں سوچ سکدا پیا، تے اوہنوں تسی غریب ہی سمجھو۔ اوہ غریب، گھوڑے دا پچھڑ لما ہے تے دوسرے دے کس کم نوں، اپنے ہی کم آنا ہے۔ اس واسطے امیر کول جتنی عمارت ہے، اوہدے اپنے حصے دی، اپنے کم دی ہے، دوسرے واسطے نہیں ہے۔ اس واسطے تسی جناب اج کل ویکھے نیں لوگ، لالچی لوگ زیادہ تر ہوندے نیں۔ ہوس ہی لالچ، ہوس ہی لالچ ہے، بالکل ٹھیک آکھ رہے ہو۔ لالچی لوگ جناب، پیسہ اگلے دا ہے، اوہدے ہی کم ہے، یا اوہ کسے وڈے مسند تے ہے تے اوہدے ہی کم ہے۔ ایویں اوہنوں سلوٹ ماردے، فیر اوہدے سامان چک، جی جی بسم اللہ جی کراں۔ اک نیک آدمی جناب جیہڑا بڑا ہی نیک ہے، اوہ جناب آ رہیا ہے، لو جی، ایہہ تاں کہ بڑا عبادتی جیہا بندہ ہے، ایہنوں چھڈو جی۔ اوہدا لالچ کر رہے ہوندے نیں، پیسہ اوہدا اپنا ہے، اوہدے اپنے کم ہے، بھائی اوہنے تینوں نہیں دینا، توں جتنی مرضی اوہدی خوشامد کر لا، اور خوشامدی برا بندہ ہوندا ہے۔ ایسے انسان بنو کہ تسی چوک وچ گزر رہے ہوو تے بندیاں دے دل وچ ایہہ خیال جاوے کہ یار اچھا آدمی، ایہدے نال سلام لینا ہے، ایہدے نال گفتگو کرنی، نہ کہ اوہنوں لالچ پیدا ہووے۔ پیسہ سب کچھ نہیں ہے، لیکن بہت کچھ ہے۔ پیسہ جیہڑا رزق ہے نا، رزق دا ادنیٰ حصہ ہے۔ سب توں وڈا حصہ جیہڑا ہے رزق دا، اوہ ہے تندرستی۔ تندرستی رزق دا اول درجہ ہے۔ چنگے دوست رزق دا دوسرا درجہ ہے۔ جیہڑا ایہہ پیسہ پا، ایہہ رزق دا آخری درجہ ہے۔ بہرحال، مینوں جتنا کہ اس تے آندی ہے گفتگو میں تہاڈے نال کیتی ہے۔ لالچی بندہ جیہڑا ہے ہمیشہ تنگدست رہندا ہے، اور لالچی بندہ دھوکے بازاں کولوں ماریا جاندا ہے۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا، دعاواں وچ یاد رکھنا۔ یار زندہ صحبت باقی، صبح 8:30 بجے دوبارہ میں تہاڈی خدمت وچ حاضر ہو جاواں گا۔ جیہڑے لوگ نویں آئے نیں، چینل نوں سبسکرائب کر لینا، جیہڑے پرانے ہو، خیال ٹی وی دا خیال کرنا، پنجابی وسیب نوں اپنی دعاواں یاد رکھنا۔ میں تہاڈا دوست محمد علی خضر، اگر کوئی دوران گفتگو مسٹیک ہو گئی ہے تو اوہدے واسطے معذرت خواہ۔ پاکستان زندہ باد۔ لیو یار حوالے رب دے، میلے چار دناں دے، اس دن عید مبارک ہوسی جس دن فیر ملاں گے۔ دنیا اتے بندیا رکھ ایسا بین کھلون، کول ہوویں تاں ہسن لوکی، ٹر جاویں تاں رون۔ تہاڈے تے میرا رب راکھا۔ پاکستان زندہ باد، میرے دوست ہمیشہ واسطے پائندہ باد۔